الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب مل کر پڑھیں، الصلاة والسلام عليك يا۔ بھئی میں تہانوں اک گل پہلے دس دیواں بھئی نہ مینوں کوئی ریجھ ہے میں پیر بناں، نہ مینوں کوئی شوق ہے بھئی مینوں دوبارہ سدن۔ میں تہانوں دسنا ہے دین۔ اگر مینوں محسوس ہویا کہ تسی سننا چاہندے ہو تاں میں سناواں گا، نہیں تاں میں بس کجڑ نہیں، بے شک نہ سدن، مینوں مسئلہ ہی کوئی نہیں۔ تو سمجھ آئی ہے کوئی نہ؟ تو اگر تسی ایہہ مینوں فیل کرایا نا بھئی کوئی نہیں، تے جناب مینوں تاں آپ کوئی نہیں۔ میں تقریراں کر کر کے تھکا پیا، تہانوں صحیح دساں۔ مینوں ریجھ ہی کوئی نہیں۔ مینوں اک ریجھ ہے کہ اگر میں کسے جگہ تے گل کراں تے کجھ بندیاں نوں میرے نبی دے دین دی سمجھ آ جاوے تے میری قبر دی منزل آسان ہو جاوے۔ تسی مینوں جتنے مرضی ہار گھتو جی، میرے نبی مینوں ویکھ کے منہ پراں کر لے تے میں ہاراں کی کرنا؟ تسی مینوں ہار گھتو تے نبی پاک فرمان بھئی پراں ٹر جا، توں ساڈا نہیں، تے میں ہاراں کی کرنا ہے؟ تسی لفٹ ہی نہ کراؤ، تسی گل کرنا پسند نہ کرو تے سرکار فرمان میرا غلام آندا پیا تے میری تے گل اوتھے وی بن جانی تے میری ایتھے وی بن جانی ہے۔ میں پسند کرنا جنہاں بندیاں نال میں گل کراں، بندے ایکٹیو ہون۔ بے شک پیسے نہ دین۔ کدی کسے پیر تے مولوی انج آکھیا؟ میں پیا آہنا بے شک پیسے نہ دین، 1 روپیہ وی نہ دین، لیکن مینوں دسن کہ شاہ جی جیہدے تسی نوکر ہو، اوہدے ہی اسی وی نوکر ہاں۔ مینوں تے گل کر کے تاں مزہ آوندا ہے۔ میں روایتی نہ پیر ہاں، نہ روایتی خطیب ہاں، تے نہ میں گلاں کرنا اونج دیاں، نہ کدی جھوٹ بولیا۔ جو تہاڈے نال گل کراں گا، تہانوں سمجھ آوے گی۔ تسی محسوس کرانا شاہ جی اسی سمجھ رہے ہاں، تے میں تہاڈے تے راضی ہو جاواں گا۔ تے جیہڑے ایہہ تسی کردے ہو نا ڈرامے بازیاں تے ایدے تے اودے تے اودے تے اودے، I don't like this. تو سمجھ آئی؟ تے جیہڑے تسی بیٹھے ہوئے نا نکے نکے، تسی پیسے چانے تے بے شک لکا لیا جے، لکا لیا جے، تہانوں معافی دتی ہے، لیکن گلاں نہیں کرنیاں۔ تسی SOPs تے عمل کر رہے ہو، مینوں بڑی خوشی ہوئی ہے۔ اللہ تہانوں برکت دیوے، اللہ تہانوں خوشیاں دیوے۔ واللہ، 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 منبر تے بہہ کے آہندا پیا، مینوں پیسے لے کے چا نہیں چڑھدا، مینوں محمد مصطفیٰ دے غلاماں دے کھلے چہرے ویکھ کے چا چڑھدا ہے۔ یار، میں پیسے قبر چ لے جاساں، میں کی کرنے؟ ذرا سوچو تے سہی کہ کی کراں گا؟ اگر میں تہانوں دا لا کے نوٹ کما لئے تے میں کی کراں گا؟ جے سرکار نے ویکھ کے منہ ہی پھیر لیا تے میں پیسیاں نوں کی کرنا ہے؟ میرے مگرلے موجاں کردے رہن گے۔ میں آہنا مگرلے موجاں نہ کرن، آپے کما لین گے۔ میں تہانوں اوہ دسنا ہے جیہڑا اللہ دا قرآن آ گیا، جیہڑا نبی دا سوہنا فرمان آ گیا۔ انہاں مینوں کجھ دسیا بھئی تسی آہ تقریر کرنی ہے تے میں اوہ کراں گا، اور انشاءاللہ جے سمجھ نہ آئی تے جرمانہ وی دیواں۔ ٹائم میں ویکھ لیا ہے، انشاءاللہ میں کوشش کراں گا کہ میں اسے ٹائم دے اندر تہانوں چھوڑ دیواں، بعد وچ وی بیان ہونا ہے۔ تسی سنیا جے، اللہ تعالیٰ تہانوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ تے جیہڑے شریکاں چ وسدے ہون نا، جیہڑے شریکاں چ وسدے ہون، اوہ مٹھا ٹرن نا، تے انہاں دے وسن دی لوڑ کوئی نہیں، مڑ بھانڈے لے کے ساڈے کول آ جاؤ۔ تہانوں کوئی سمجھ گل دی آؤنی ہے؟ تھوڑی ذرا لیٹ آؤنی ہے۔ جیہڑا شریکاں چ وسدا وے، اس نوں اپنے ہتھیار فل ٹائم تیار رکھنے چاہیدے نے، تاکہ شریکاں نوں پتہ لگے اگے ہوراں نال وسیاں تے ہن نبی دے غلاماں نال متھا لا کے وسدے پئے ہاں۔ اچا بول کے آکھو سبحان اللہ۔ عزیز دوستو، بھائیو، بزرگو، اللہ تعالیٰ تہانوں دین دی برکت عطا فرمائے، اللہ تہانوں دین دا پیار عطا فرمائے، اللہ تہانوں دین دی سمجھ اور محبت عطا فرمائے۔ جنہاں دوستاں نے تہانوں تے مینوں بلایا، اللہ تعالیٰ انہاں نوں وی خیر کثیر عطا فرمائے، اللہ انہاں نوں برکت عطا فرمائے۔ ایہہ ساڈے خاندان نال عقیدت دا سلسلہ رکھدے نے، ارادت دا۔ اللہ کریم انہاں نوں مزید برکت عطا فرمائے اور انہاں نوں مشائخ چشت دا فیض نصیب فرمائے۔ عزیز دوستو، بھائیو، بزرگو، اوہ مولوی کسے کھاتے دا نہیں جیہڑا تقریر کرے تے بندہ تقریر سن کے آکھے بھئی چس کوئی نہیں آئی، پتہ نہیں کی چولا ماردا رہیا ہے، لنگر چنگا سی۔ میں آہنا تہانوں لنگر نہ لبھے، تسی جدوں جان لگو نا تے تہاڈے چوں کجھ نوجوان آکھن، یار لنگر بھاویں نہ کھا، اج ساڈے ایمان دا بوٹا جیہڑا نا، اوہنوں پانی لگ گیا اے۔ اگر ساڈے پورے پنجاب دے مولوی سدھے ہو کے سمجھان لگ پون نا، تے مہینے بعد ہر بندہ آپ عالم بن جاوے۔ تہانوں فیس بک دیاں ڈیفینیشناں کو نہیں آؤندیاں ساریاں؟ اپلوڈ کیسے کرتے ہیں، ڈیلیٹ کیسے کرتے ہیں، اٹیچ کیسے کرتے ہیں، سب پتہ ہے۔ اگر نہیں پتہ تے محمد مصطفیٰ دے دین دا نہیں پتہ۔ تہانوں ایہہ سارا پتہ ہے بھئی فیس بک دا مالک کون ہے؟ تہانوں ایہہ وی پتہ ہے کہ ٹویٹر دا مالک کون ہے؟ تہانوں ایہہ وی پتہ ہے کہ جناب واٹس ایپ کیندی ہے؟ تہانوں سارے پتے نیں؟ جے نہیں پتہ تے ایہہ گل دا تہاڈے چوں جنہوں پتہ ہووے مینوں دسے، میں 500 روپیہ انعام دیواں گا کہ کربلا دے وچ میرے علی دے کتنے پتر شہید ہوئے نیں۔ تہانوں کوئی نہیں پتہ، مینوں آپ پتہ ہے، تہانوں کوئی نہیں پتہ۔ آہ حالت ہے ساڈی۔ تے اسی اڈ اڈ کے آنے آں۔ ڈھولے پڑھیا جے، شعر پڑھیا جے۔ اوئے شیراں والی قوم، کربلا وچ سائیاں شعر نہیں سنائے، دین دتا ہے۔ جے سمجھ آندی پئی ہے تے آکھو سبحان اللہ۔ کربلا دے وچ علی پاک دے پتر شہید ہوئے نیں۔ کربلا دے وچ علی پاک دے پتر شہید ہوئے نیں۔ انہاں دے نام دے اُتے بندے محفلاں کیوں نہیں کریندے؟ نہ تسی کریندے ہو تے نہ اوہ کریندے نیں۔ او بیلیو، جنہاں نہیں سننا، ٹر جاؤ، ڈسٹرب نہ کرو۔ جیہڑے سامنے بیٹھے نیں، انہاں نوں سمجھاؤ۔ اک تسی ٹھاڈے چ بہا چھڑیا، مینوں تاں اونج وی پالا لگدا ہے۔ بڈھا جیہا مولوی آں، تسی چھڑے ہوئے ہو چھوہراں دے، آکھو سبحان اللہ۔ بھائی، میں تہانوں گل دس رہیا، میں ڈسک سن کے تقریر کدی نہیں کیتی، بھئی کیویں ڈسک ہوندی ہے نا، تاں مولوی صاحب کڈھ آندے نیں، انہاں پورا گھنٹہ سنا چھڑنی۔ میں اوہ کوئی نہیں کرنی، میں تے تہانوں سمجھانا ہے۔ تے جے بندہ بہہ کے کسے جگہ تے گل کرے تے اگلا بندہ اس نوں توجہ نہ دیوے، تے اس ویلے گل کرن دا مزہ آوندا ہے؟ اس ویلے تکلیف ہوندی ہے کہ یار میں بیکار لگا، انہاں نوں سمجھ ہی کوئی نہیں آ رہی۔ سوہنیا تے مٹھیا تے پیاریا، میری تقریر شروع ہے۔ میرے بھائی، ہر بندہ اپنے نوجوان بچے اپنیاں گلاں دل دے اُتے لکھ لو، مولویاں پیراں قبر وچ کوئی نہیں آؤنا، جے قبر وچ آؤنا ہے تے محمد عربی نے آؤنا ہے۔ تسی دین دی آپ راکھی کرنی ہے۔ میں منبر تے بہہ کے پیا آہنا، پیراں کوئی نہیں آؤنا، مولویاں کوئی نہیں آؤنا، متے تہانوں کوئی چا کسے چاڑھیا ہووے۔ بھئی لنگھ جاواں گے پار تسلی اے، مرشد دی نظر سولی اے۔ تے جے مدینے والے آکھیا بھئی پراں ہو جا، مرشد تینوں لے کے اگاں ٹر کس طرح جانا ہے؟ تے جے مدینے والا آکھیا نا بھئی آ جا، تے بھاویں مرشد نہ ہوئے، صدقہ اوندا اللہ تعالیٰ ایتھے وی جنت بنائے گا تے اوتھے وی جنت بنا چھڑے گا۔ سمجھ آئی ہے کوئی نہ؟ میرے نبی دی آل کتنی پاک ہے۔ تقریر شروع۔ تسی کدی ایہہ تقریر یاد کر لو نا، تہاڈے سامنے وڈے وڈے بول جان تے میں شے ہی نہیں۔ ایہی تے دکھ ہے کہ تسی سندے کوئی نہیں۔ آل بیت کتنی پاک ہے۔ میں گل کرنی ہے تہاڈے نال، میں سنانی جسے کوئی نہیں۔ آل بیت کتنی پاک ہے؟ کوئی حد اندازہ ہے؟ کوئی لمٹ؟ کوئی کسے قسم، کسے بندے کول کوئی ہے جیہڑا پیمانہ کہ پیمائش کرے کہ اہل بیت اتنی پاک ہے؟ اہل بیت اتنی پاک ہے بھئی اللہ جیہڑا ہر شے توں وڈا ہے، اوہ آہندا ہے کہ میں اتنی پاک کیتی ہے جتنی پاک کرن دا حق آیا۔ مولوی صاحب بہہ جاؤ، گلاں چھڈ دیو، آکھو سبحان اللہ۔ قاری صاحب آ جاؤ، بہہ جاؤ۔ تسی گلاں کرنیاں تے میں تہاڈے نال لیندا رہنا، مڑ رولا پیا رہنا۔ آکھو سبحان اللہ۔ انتظامیہ کنٹرول کرے ہر چیز نوں، آکھو سبحان اللہ۔ یا مڑ اسی ایدے منہ کر رہے نا، میں تاں کرسی تہاڈے واسطے ایدے کرائی، نہیں تاں کرسی ایدے ہی آہی۔ کرسی کدے سی بھلا؟ تے میں ایدے بھلا کیندے واسطے کرائی ہے؟ بندہ یار ول منہ کرے تے یار پراں کر لوے۔ او چھورا، اوہ ویلے دکھ لگدا کہ کوئی نہ؟ ہن ایتھے میں پنجابی دا اک شعر سنا سکدا، لیکن نہیں سنیندا، تہانوں سمجھ آ گئی ہونی۔ بھئی بندہ بڑا دوروں سفر کر کے آوے، تے تہانوں پتہ میں کس ویلے دا ٹریا آیا۔ میں اتنا سفر کر کے آیا تے تسی اگوں گپاں نوں لگے رہو تے میرے آن دا کی فائدہ ہے؟ تے یا مینوں دسو بھئی نوٹ کماؤ تے میں ایدوں ہٹ کے سر نوں کڈھ ڈڑاں تے دو ترے شعر پڑھیے تے پیسے لے کے اپنے گھر جائیے۔ تے جے دین سننا ہے نا تے مڑ کجھ میرا بھائی، تسی انشاءاللہ میری تقریر توں بعد آکھو گے بھئی یار کوئی فرق آیا۔ تے جے فرق نہ پیا تے مڑ ساڈے چ فرق اے، آکھنا ہے سبحان اللہ۔ دنیا دار گل کرے تے ہور اے، حسین دا پتر گل کرے تے فرق پوے گا انشاءاللہ۔ مدینے والے دے پتر بہہ کے دسدے پئے نیں، آکھو سبحان اللہ۔ اہل بیت پاک ہے، کتنی پاک ہے؟ ہر نوجوان بچہ میری گل سمجھے، مولویاں قبر چ نہیں آؤنا، جواب آپ دینے جے، دھیان نال گل سن لیا جے۔ اہل بیت اتنی پاک ہے کہ ایہناں دے نیڑے پلیتی آ سکدی، ایہہ پلیتی دے نیڑے جا سکدے؟ کوئی پلیت، کوئی بدبخت، کوئی کمینہ، کوئی گندا ایہناں دے نیڑے آ سکدا؟ ایہہ کسے پلیت دے، گندے دے، کمینے دے، بدبخت دے نیڑے جا سکدے؟ نہیں۔ عقیدہ لبھ گیا، جیہڑے ایہناں دے نیڑے آئے نیں اوہ وی پاک نیں، جنہاں دے ایہہ نیڑے گئے نیں اوہ وی پاک نیں۔ سمجھ آئی؟ ایہہ اتنے پاک نیں بھئی کربلا دے وچ اک ٹیسٹ ہویا سی۔ ایہہ آکھیا گیا بھئی حسین یزید نال اتوں ہتھ رلا لے، وچوں بھاویں، اج جیویں ظاہری ہوندی اے بھئی تسی ووٹ پا چھڑو، وچوں مندے ہو نہ مندے ہو، تسی وی ظاہری طور تے اک واری نا آکھ چھڑو بھئی اسی بیعت کیتی اے تے اکبر وی بچ جائے گا، اصغر وی بچ جائے گا، عون و محمد وی بچ جان گے، غازی عباس وی بچ جان گے، قاسم وی بچ جائے گا، سارے بچ جان گے۔ اک واری ظاہری طور تے ہتھ دے چھڑو۔ ایہہ ایڈے ڈاڈھے پاک نیں، ایہناں کہیا سی سارا کنبہ دینا پیا، سارا کنبہ دے چھڑاں گے، پر غلط جا تے ہتھ اسی مڑ وی نہیں دیواں گے۔ سارا کنبہ دینا پیا، دیواں گے۔ سارا کنبہ دینا پیا، سارا کنبہ دینا پیا۔ ساڈے چھوہر نوں بخار چڑھ جائے نا، تاں اسی اوتھے ہی اپنی پلیتی ڈھا چھڑنے آں، یار چھڈو پراں، چھوہر ساڈا بیمار اے، تسی کی لڑائی کتا کے ساڈا چھوہر مراؤ ہو؟ حسین دے چھوہر ہی کوئی نہیں؟ تسی ووٹاں پچھے تھوڑا سارا گڑبڑ بنے، تسی آہندے ہو، یار اسی نہیں لڑدے، جیویں دل ہی کردے، جدے آکھیں گے اوتھے پا چھڑاں گے، ساڈے نال لڑ نہ۔ لیکن کربلا دے وچ کھلو کے میرے پاک حسین نے اکبر دتا اے۔ شبیہ رسول، جنہوں حسین تکیا تاں اوہنوں اپنا نانا یاد آوندا آیا۔ میرے پاک حسین نے اوہ اکبر وی دتا اے، میرے پاک حسین نے اصغر وی دتا اے، میرے پاک حسین نے اپنی بہن دے پتر عون و محمد وی دتے نیں، میرے پاک حسین نے غازی عباس وی دتا اے، اور میرے پاک حسین نے غازی عباس دا بھرا وی دتا اے۔ غازی عباس دے سکے بھائی کربلا دے وچ شہید ہوئے نیں۔ ام البنین دا بیٹا اے، مولا علی دا بیٹا اے، غازی عباس دا سکا بھرا اے۔ جے نہ ہووے، میں منبر تے بیٹھا ہاں، ریکارڈنگ ہوندی پئی اے، دوبارہ تقریر نہیں کراں گا۔ غازی عباس دا سکا بھرا اے، کربلا دے وچ شہید ہوئے نیں۔ ایہناں نوں غازی عباس نے تے حسین نے آپ تیار کر کے گھلیا اے۔ ایہہ کربلا دے وچ غازی عباس توں پہلے شہید ہوئے نیں۔ ایہناں دا وی جسم ٹکڑے ہویا اے، ایہناں دی لاش نوں وی پاک حسین تے غازی عباس نے چا کے لیاندا اے۔ کدی ناں سنیا جے؟ کدی پتریراں لیا ہووے؟ پتریراں نوں سمجھدے ہو؟ اسی سنی آپس وچ مسیر ہاں، تے دوجے دو گھر ساڈے پتریر نیں، تہاڈے کول تریجے وی ہن۔ آکھو سبحان اللہ۔ اوئے شریکاں وچ وسدے ہو، بولیا کرو، آکھو سبحان اللہ۔ غازی عباس دے چھوٹے بھائی کربلا دے وچ شہید ہوئے نیں، بازو کٹیتے نیں، سر کٹیتا اے، گردن جدا ہوئی اے، شہید ہوئے نیں۔ کدی کسے ناں لیا اے؟ حر دا لیندے نیں؟ حر وڈا یا علی دا پتر وڈا اے؟ ہن میرا دل کردا اے سوٹی گلی کر کے مگر لگاں تے ہن میں کٹاں، بے غیرتا، تہاڈا ایتھے یاد پیار نہیں آوندا؟ حر وڈا اے یا علی دا پتر وڈا اے؟ حر وڈا اے یا علی دا پتر وڈا اے؟ حر وڈا اے یا غازی عباس دا بھائیا وڈا اے؟ حبیب ابن مظاہر وڈے نیں یا غازی عباس دا بھائی وڈا اے؟ کیوں نہیں ناں لیندے؟ اوندا ناں جلیتا نہیں جاندا، اوندا ناں عثمان اے۔ اوندا ناں کی اے؟ اوندا ناں کی اے؟ میں دھریا اے کہ لاڑیاں والیاں رکھیا اے، سرگودھے والیاں کہ چنیوٹ والیاں؟ علی پاک آپ دھریا اے۔ جتھے علی دھرے تینوں کی تکلیف اے؟ جس ناں تے علی دا من بھج جاوے، تینوں تے مینوں سوڑ پوے، اسی نیک آں یا علی پاک اے؟ کملیا، علی دے منے منیا کر، اللہ قبول ہی تاں کرنے ای۔ غازی عباس دے سکے بھرا دا ناں عثمان اے، اور ایہہ پتریراں ساریاں لکھیا اے۔ Do you know about پتریر؟ جو کہتے ہیں کہ ہم بڑا مانتے ہیں، سنی مانتے ہیں۔ میں کہا جناب، جے پیڑے چ آ کے من، جے توں باہلا منیں، میں تیرے پچھے لگ کے مناں گا۔ بندیاں نے داء لایا اے تے تسی جان کے داء لوایا اے، ڈھولے سنن آئے او۔ تہانوں پتہ اے تہاڈا سودا ستھرا اے، لیکن تہانوں ہوکا مارن دا کوئی نہیں پتہ۔ تہاڈے ہوکے والے دو نمبر نیں، تے جنہاں دا مال دو نمبر اے، اوہناں ہوکے سوہنے مار کے اپنا ویچ چھڈیا، تے توں صحیح مال اپنا دھر کے گھر بیٹھا ایں۔ تیرا مال اک نمبر اے، تینوں ہوکا مارن دا ول نہیں آیا، تے جیہڑے ہوکے ماردے پئے نیں، اوہ کنجر داء لیندے نیں۔ تے جنہاں دا مال ای دو نمبر اے، اوہناں ہوکے سوہنے مار کے اپنا دو نمبر وی ویچیا ہویا۔ تے سمجھ آئی اے کوئی نہ؟ یار، اس توں وڈا وی کوئی ظلم اے؟ غازی عباس دا بھائی اے، داتا صاحب دا تسی عرس کریندے او کوئی نہ؟ سلطان باہو دا کریندے او؟ بابا فرید دا کریندے او؟ ایہہ وڈے نیں جاں علی دا پتر وڈا اے؟ تے تہانوں کیوں نہیں موت پوندی ساریاں نوں؟ بھاویں اگوں نہ سدیا جے۔ تسی جس تے محرم وچ محفلاں کریندے او، تے غازی عباس دے بھائی دا ناں اشتہار تے کیوں نہیں لکھدے؟ تہاڈے تے علی راضی ہووے گا؟ سچی گل دسیا جے، ہن فیصلہ کرو، اتھے رل کے بیٹھے، تہاڈے تے علی پاک راضی ہون گے؟ تسی غازی عباس دے بھائی نوں معاف نہیں دتی، اتنے اسی ظالم آں۔ میں کٹھی گل کر رہیا، تہانوں سمجھ آ جانی چاہیدی۔ اسی ایڈے ظالم آں کہ پارٹی بازی کیتی، اسی علی دے پتراں نوں معافی نہیں دتی۔ کتنے کمینے بندے نیں۔ جنہاں جنہاں یاد نہیں رکھیا، تینوں میں تاں انشاءاللہ جدن دا میں ہوش سنبھالیا اے نا، میں جتھے وی جاواں، میں ایہہ گلاں ضرور بندیاں نوں سمجھاواں، تاکہ کوئی نہ آکھے بھئی اللہ سوہنیا، سانوں تاں پتہ کوئی نہ۔ میرے پاک علی دا پتر اے، غازی عباس دا سکا بھرا اے، ناں عثمان اے، جے ناں وی کوئی ہور ہووے تاں دوبارہ تقریر ای نہیں کراندا۔ عثمان نام اے، کربلا دے وچ شہید ہوئے نیں، تے جنہاں دل کرے بھئی چیک کرنا اے، اڈول جاوے اوہناں دی مسجداں چ۔ اوہناں دی مسیت نہیں، اوہناں دا ہور ہوندا اے، اوہناں وچ 72 ناں لکھے ہوندے نیں۔ جے 72 چ ناں نہ آوے تاں میں مڑ وی جرمانہ دیاں۔ اوہناں ٹائلاں تے ناں لکھ کے مڑ وی اشتہار تے کدی نہیں لکھیا، اتنا تہانوں داء لینے۔ تسی آہندے شاہ جی مندے بڑا نیں۔ اس ویلے مڑ مینوں اوہناں تے کوئی نہیں چڑھدی، اس ویلے مینوں تہاڈے تے دکھ لگدا کہ ساڈیاں چھوہراں نوں کسے بندے دسیا کدی نہیں۔ تسی جو چپ کر کے ٹر جانا بھئی بیلیا، اسی تہاڈی اوہ فلانی شے ویکھنی اے، میں نام ای نہیں لیندا، تہانوں سمجھ آ گئی؟ اندر جا کے توں آکھنا بھئی جیہڑے کربلا دے وچ شہید ہوئے نیں نا، مینوں 72 دے ناں وکھا، کتھے لکھے ہوئے نیں۔ جس ویلے تینوں 72 دے ناں وکھاوے نا، اس ویلے عباس دے نال عثمان لکھیا ہونا اے۔ تے توں اڈول پچھنا اے، لڑنا نہیں، بھئی یار آہ کون نیں؟ اوہ تینوں بڑا اڈول انج نا، انج کر کے نہیں پچھنا بھئی اوہ اگلا جیہڑا اے نا اوہ پزل ہو جاوے بھئی ایہہ تاں بڑا میری گل نوں بجھ گیا۔ توں نا یار ایہہ کون اے؟ اوہ آکھے گا جی ایہہ غازی عباس دے بھائی اے۔ مڑ توں اڈول پچھنا یار کہ ایہہ ناں ایڈا صحیح آیا، علی دھریا اے، تسی اپنے چھوہراں دا کیوں نہیں دھریا؟ کدی کسے اپنے چھوہر دا ناں رکھیا جیہڑا حضرت علی نے رکھیا اے؟ لیکن سنیاں رکھے۔ سانوں کسے پاسوں سوڑ پوندی؟ جنہوں علی دے گھر توں سوڑ پوے، شالا قیامت تک سوڑ پوندی ہووے۔ تے جیندا سینہ سن کے ٹھرے، شالا قیامت تک نسلاں ٹھردیاں رہن۔ آکھو سبحان اللہ۔ اسی تے کوئی منکر نہیں نا، اسی علی دے پتر ہاں تے دساں گے اوہ جیہڑیاں دسنیاں چاہیدیاں نیں، داء دوجے لین گے۔ آکھو سبحان اللہ۔ میرے سوہنیا، غازی عباس دا سکا بھرا اے، نام اوہناں دا عثمان اے، کربلا دے وچ شہید نیں۔ اگوں جدوں تیرا اشتہار چھپے محرم دا، وچ ایہناں دا نام آوے، وچ ایہناں دا کی آوے؟ نام آوے، تاکہ پتہ لگے دنیا ادھی اہل بیت مندی اے، سنی محمد مصطفیٰ دی ساری آل نوں مندا اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ اک مسئلے دی سمجھ آ گئی؟ کی نام اے؟ حضرت غازی عباس دے سکے، ام البنین دے تے مولا علی دے بیٹے۔ دوجا، حضرت حسین دا اک ہور بھائی وی شہید ہویا اے، جیندا نام سی عمر۔ کیا نام سی؟ عمر۔ ایتھے پتلیر نکی جیہی ڈنڈی مار دے جی، عمر نہ آیا۔ میں کہیا چلو نہ آیا، کیہڑا آیا؟ بھئی عمر نہ آیا تے آیا کیہڑا؟ اوہ ناں لے نا۔ اور توں جو دوجیاں دے ناں تے جلسے کرنا اے تے علی دے چھوہراں دے ناں تے کیوں نہیں کریندا؟ بھئی اوہ ایہہ دن داء لیندے نیں، حالانکہ ناں ایہہ لکھے نیں، لیکن آہندے نیں یار یہ نام نہیں تھا، اور تھا۔ کہہ رہا اور بھی تھا، آپ نے وہ لیا کیوں نہیں؟ اور بھی تھا، آپ نے وہ اور لیا ہے؟ آپ نے اس اور کا ہمیں بتایا ہے؟ دسدا پیاں، دل تے لکھ لے۔ اک دا نام ہے حضرت غازی عباس، علی دے پتر کربلا دے وچ شہید ہوئے نیں، عباس بن علی، حسین بن علی، حضرت عباس بن علی، حسین بن علی، عثمان بن علی، عمر بن علی، ابوبکر بن علی۔ ایہہ کربلا دے وچ شہید ہوئے نیں۔ تے پتریر آہندا اے، جنے ابوبکر ان کی کنیت تھی۔ میں کہیا، بھاویں کنیت تھی، توں ناں لے کے جلسہ کرا لے۔ جے تینوں کنیت نہیں پسند تے توں ناں لے کے جلسہ کرا، سانوں پتہ تاں لگے نا علی دے سارے مندا پیا ایں۔ اوئے تینوں غازی چاہوے توں نہیں مندا۔ تے میں سنیاں گل سمجھیندا پیاں، متے تینوں کوئی کاج آکھے کہ اسی بڑا مننے آں، سنی گھٹ مندے۔ اعلان کر کے آکھیں، پڑ دے وچ آ جا، ناں میں دساں گا، مننا تیرا کم اے۔ پتریر، تیتھوں نہیں منے جاندے تے ساتھوں نہیں چھڈے جاندے۔ سمجھ آئی؟ اک ہور نام، شہزادہ قاسم۔ شہزادہ اے، ساڈا دل وی قربان، ساڈی جان وی۔ اسی انہاں دی در دی گلیاں دیاں تیلیاں دے وی نوکر۔ جنہوں سوڑ پوے شالا قبر دے وچ وی، تے جنہوں چا چڑھے، جنہوں خوشی آوے، شالا قیامت تک وی خوش رہوے۔ سمجھ آ گئی اے؟ تسی پچھنا اے بھئی یار، حسن دے پتراں نوں وی تسی مندے ہو، اسی سوہنی گل اے، تسی ٹھیک کردے ہو، لیکن حسن دے کربلا وچ پتر کتنے شہید ہوئے؟ انہاں بندیاں علی نوں وی داء لایا اے، انہاں بندیاں پاک حسن نوں وی داء لایا اے۔ تے انج تسی وی متھا متھا نال لوایا اے۔ کیونکہ تسی کدی ویکھ کے نہیں تکیا، تسی عینک جیہڑے اوہ کھوپے نہیں ہوندے بھیڈاں دے مگر، اگلی تے مگر ساریاں۔ اگلی کھوہ وچ ڈگے تے مگرلیاں کھوہ دے وچ، انہاں کدی نہیں پچھیا کہ کھوہ اے، رک جائیے۔ جیہڑے جٹ کولوں پچھیا جے بھئی اک بھیڈ ڈگے نا مک گئے تے دوجی مگر ضرور ڈگدی اے۔ اوہ چاہیدا بھئی یار اگے مک گئے نے، سائیڈ تے ہو جاؤ، لیکن نہیں، انہاں مگرے ٹرنا، اگلی کھوہ وچ، مگرلی کھوہ دے وچ۔ 40 نے، 40 دی 40 کھوہ وچ نہیں، ایہہ ویکھدی ہی کوئی نہیں۔ تہاڈا حساب وی اوہی۔ تے کرماں والے تہاڈے مولوی جیہڑے تسی بھرے ہوئے نیں، تسی عالم کدی نہیں مسیتے رکھیا بھئی اوہ فیس منگدا اے۔ تسی آہندے او نہیں رکھو جنہوں کم شم وی کرا لیا، مسیت وی دوا لئی تے چپ کر کے اپنا جمعہ تے عید وی کرا لئی۔ مڑ آہندے نیں، شاہ جی برکت نہیں آندی۔ توں برکت لئی کیہڑے دن ایں؟ آکھو سبحان اللہ۔ جتھے میں جمعہ پڑھانا، تسی ویکھو ذرا انہاں بندیاں دی حالت کی ہونی اے۔ تے اوہ جتھے میں پڑھانا، اوہ آہندے نیں گل کرن سہی ساڈے نال۔ اسی انہاں نوں دساں گے بھئی باہلا کیہڑا مندا اے تے گھٹ کیہڑا مندا اے۔ میں منبر تے بہہ کے آہندا پیاں، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جتھے جا کے سنی مندا کسے ماں دے پتر کولوں، اوتھے جا کے نبی دی آل نوں منیندا ہی نہیں۔ آکھو سبحان اللہ۔ حسن دے پتر کربلا شہید ہوئے نیں، انہاں دا نام ہے حضرت قاسم۔ حضرت قاسم نام ہے، کربلا شہید ہوئے نیں۔ ذکر وی کردے نیں بندے، اشتہاراں تے ناں وی لکھدے نیں، سنی وی لکھدے نیں، ٹھیک ہے۔ لیکن قاسم دا بھائی وی کربلا وچ آیا، اوہ وی کربلا شہید ہوئے نیں۔ انہاں دا کدی کسے ناں لیا، کدی اشتہار تے ناں لکھیا؟ کتاباں چ لکھیا ہے، انہاں دیاں کتاباں دے وچ لکھیا ہے، لیکن کدی انہاں ناں لیا نہیں۔ کیوں؟ انہاں دا ناں سی ابوبکر بن حسن۔ ابوبکر بن، تے ہن ایہہ ناں میں دھریا۔ یار، جیہڑا ناں حسن دھر لوے، تینوں اوتھے تکلیف کی ہوندی ہے؟ یا جیہڑا ناں مولا علی رکھ لین، تینوں تے مینوں اوتھے تکلیف ہونی چاہیدی ہے۔ بلکہ نہیں، جیہڑے ناں پاکاں دھرے نیں، ساڈا سینہ ٹھرنا چاہیدا ہے اور اوہ ناں سانوں اپنے گھراں وچ رکھنے چاہیدے نیں، تاکہ پتہ لگے جنہاں آہ ناں دھرے نیں، انہاں دی ماں وی اہل بیت دی غلام، انہاں دا باپ وی اہل بیت دا غلام ہے۔ ہن سمجھ آئی اہل بیت دی؟ ایہہ اہل بیت اتنی پاک ہے، ایہہ پلیتاں نال ہتھ رلیندی، ایہہ قربانیاں دے چھڈدی ہے۔ اس نے اکبر دتا ہے کربلا دے وچ، اس آل نے اصغر دتا ہے، اس آل نے عون و محمد دتا ہے، اس آل نے عباس دتا ہے، اس آل نے عثمان دتا ہے، ابوبکر دتا ہے، عمر دتا ہے۔ اس آل نے قاسم دے کے ابوبکر وی دتا ہے۔ اس آل نے خود حسین نے اپنا آپ وی پیش کیتا ہے، لیکن غلط بندے نوں ہتھ دتا۔ جیہڑے ایڈے ڈاڈھے نیں کہ غلط نال ہتھ رلیندے، غلط نال ہتھ رلیندے، غلط نال ہتھ رلیندے۔ جیہڑے ایڈے ڈاڈھے نیں، غلط نال ہتھ نہیں رلیندے، اوہ جنہاں گھراں وچ جنجاں لے گئے۔ Point to be noted, keep in mind if you otherwise never. تو سمجھ آئی ہے؟ جیہڑی آل ایڈی پاک ہے کہ غلط نال ہتھ جوڑدی، سلام لیندی، کنبہ دیکھ سکدی، پر غلط نال ہتھ جوڑدی، غلط نال ہتھ جوڑدی، غلط نال ہتھ جوڑدی۔ اوہ جنہاں گھراں وچ براتاں لے گئی، اوہ گھر پاک ہونے یا پلیت ہونے؟ بھئی، ایہہ فیصلہ تسی ایتھے کرنا ہے۔ تھوڑے سارے جنہاں گھراں وچ ایہہ جنجاں لے گئے نیں، اوہ گھر کتنے کو پاک ہونے نیں؟ بے تحاشا پاک ہونے نیں۔ لے میں ساریاں نہیں دسدا، اک گل تے میں فیصلہ کرنا، تے جیندا دل کرے پتریراں کولوں پچھ لوے۔ نبی دی اہل بیت دے گھروں پنج جنجاں ٹریاں نیں تے کلیاں صدیق اکبر دے ویہڑے دے وچ گئیاں نیں۔ لے سوہنیا، ہن مینوں دسو، لے میں جیہڑی گل کردا پیاں، اسی جدوں ایہہ گلاں پڑھ چکے ہاں، ہن اسی کیویں گالھیں کڈھیے؟ میں دسنا تاکہ سمجھ وی آ جاسی، ایویں نہیں جاندی۔ میں گل ترکھی ترکھی کر کے لیاؤنا، میں لمبی نہیں کردا۔ پہلی جنج، دولہا میرا نبی، دلہن حضرت عائشہ صدیقہ۔ آکھو سبحان اللہ۔ رشتہ نہ تسی کرایا نہ میں کرایا، اللہ کیتا ہے۔ میرا نبی فرماندا ہے، میں جتھے کیتے نیں، جتھے کرائے نیں، میرے کولوں اللہ کروائے نیں، میں آپ کیتے ہی نہیں۔ میرے نبی دی شادی ہوئی ہے حضرت عائشہ صدیقہ نال، دولہا نبی ہے، دلہن صدیق اکبر دی بیٹی ہے۔ تے فیر نبی دے گھر آ کے وسی گئی، تے ایڈے رنگ نال وسی گئی کہ اک دن حضرت عائشہ پانی پی رہی ہن، حضور نال بیٹھے نیں، آپ فرماندے نیں، کجھ مینوں وی دئیں، کجھ پانی مینوں وی دیا جے۔ تے حضرت عائشہ فرماندے نیں کہ پانی اوہی سی، میں کجھ پیتا تے جیہڑا میرے پین توں بچ گیا، میں انج کر کے محمد مصطفیٰ نوں پانی پیش فرمایا۔ حضرت عائشہ فرماندیاں نیں، میں انج پیالہ ہے، میں ادھرلے پاسوں پیتا ہے، حضور سامنے بیٹھے نیں، میں انج کر کے پیالہ پیش کیتا، حضور ہن ادھروں ہی پی لیندے، لیکن قربان جاواں صدیق دے گھر دی پاکی توں۔ میرا نبی فرماندا ہے تے حضرت عائشہ فرماندیاں نیں، جدوں میں پیالہ پیش کیتا ہے تے نبی پاک نے پیالہ پھڑیا ہے، سرکار دا منہ ادھرلے پاسے تے میرے ہونٹ لگے سن ادھرلے پاسے۔ میرے نبی نے پیالہ پھڑ کے پیالہ انج کیتا ہے، جتھے میرے ہونٹ لگے سن، اوتھے ہونٹ رکھ کے پانی پیتا۔ جیو، جیو۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ آکھو سبحان اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ جتھے حضرت عائشہ صدیقہ دے ہونٹ لگے سن، اوتھے ہونٹ رکھ کے میرے نبی نے پانی پیتا ہے۔ تے ہن کوئی ساڈے چوں کوئی بندہ بہہ کے بیگم نال روٹی کھاوے تاں وی ایہہ تاں رن مرید۔ اک تہاڈے چ کوئی بندہ بیگم نال بہہ رہوے نا، تاں کتوں ویکھ لے، تاں آہندا ہے، ویکھ لو انہاں مولویاں دے کم، بیگماں دے کول ہی بیٹھے رہندے نیں۔ میں کہیا جناب، بیگم دے نال بہہ کے کھانا کھانا نبی دی سنت ہے۔ ایہہ رن مریدی نہیں۔ تے جیہڑے رن مرید ہوندے نیں، اوہ کڑمے بھاویں وزیر اعظم وی بن جان، مڑ وی رن مرید ہی ہوندے نیں۔ آکھو سبحان اللہ۔ اے مرد مرد ہوندا ہے، بھاویں ٹک تے بیٹھا ہووے۔ مرداں دسیا کدی نہیں بول کے اسی مرد آں، انہاں دیاں عادتاں دسدیاں نیں مرد نیں۔ آکھو سبحان اللہ۔ جیہڑی دسی اے گل سمجھ آ گئی ہے؟ دوجی جنج حضرت محمد مصطفیٰ دی پاک پھپھی حضرت صفیہ، حضرت صفیہ رضی اللہ۔ حضرت حضور دی پھپھی، حضرت علی دی پھپھی، حضرت صفیہ۔ انہاں جا کے ابو بکر دے گھروں دوجا رشتہ منگیا۔ اور لڑکی دا نام ہے حضرت اسماء بنت ابو بکر صدیق، حضرت عائشہ دی بہن۔ حضرت علی تے نبی دی پھپھی نے رشتہ منگیا ہے، انہاں رشتہ دتا ہے۔ ابو بکر دی دوجی بیٹی دلہن بن کے نبی دی پھپھی دے گھر آئی ہے۔ صدیق دیاں دو بیٹیاں نیں، اک نبی دے گھر وسدی پئی ہے، دوجی نبی تے علی دی پھپھی دے گھر وسدی پئی ہے۔ اک واری بندہ بھل جاندا ہے۔ آ توں رشتہ کردا تے دوجا تے آہندے نیں، نا جی، اسی نہیں کرنا، اگلا کر کے ساڈی توبہ ہے۔ تے جیہڑے بار بار اودھے جان۔ سبحان اللہ۔ او چس آؤندی ہے، تاں ہی اودھے بندے جاندے نیں نا۔ حضرت عائشہ نبی دے گھر ہے، حضرت اسماء بنت ابو بکر صدیق حضور دی پھپھی دے گھر ہے۔ تریجا رشتہ تے کڑاکے دار رشتہ، حضرت امام حسن، حضرت امام اور متے کوئی بندہ آکھے بھئی یار ایموشنل بلیک میل کر رہے نیں، میں جیہڑی گل کر رہیا ایہہ ریئلٹی اے، حقیقت اے، ہر کتاب وچ لکھی اے۔ جیندا دل کرے نا، گوگل تے لکھے امام حسن کی ازواج مطہرات کے نام۔ ہن گوگل تاں کوئی نہیں نا سنی شیعہ باقی، اوتھے تے ہر شے نہیں آ جاندی۔ تے جنہاں نوں کتاباں دی بڑی ریجھ اے، اوہنوں کہیا کرو، جدوں اسیں وچھائیاں نا سوہنیا، توں مڑ اگوں کوئی نہیں وچھینیاں۔ ایہہ مہربانی کر، ساڈے بول چپ کر کے رہندے نیں تے پیار کردے نیں، جدوں انہاں اگوں انج کیتا نا، مڑ توں انج کتاباں کوئی نہیں کرنیاں۔ میں دسدا پیاں حضرت امام حسن دی شادی حضرت حفصہ بنت عبد الرحمن بن ابو بکر صدیق، حفصہ بنت عبد الرحمن بن ابو بکر صدیق۔ میرے حسن دی شادی ابو بکر دی پوتری حضرت حفصہ دے نال ہوئی اے۔ حسن دولہا بنے نیں، صدیق دی پوتری دلہن بنی اے۔ اسیں ایتھے وی راضی آں، اسیں اوتھے وی راضی آں۔ جدوں امام حسن دا وصال ہو گیا، اس بھابھی نال حضرت امام حسین نے شادی فرما لئی۔ ایتھوں پتہ لگا کہ حسن وی، حسین وی، میرا نبی وی تے میرے نبی دی پھپھی دا پتر وی، ایہہ سارے صدیق دے ویہڑے دے وچ وویتے ہوئے نیں۔ اگلی گل تے سب توں قیمتی گل تے سب توں ڈاڈھی گل، جیہڑا آہ گل پکا لوے نا، میں منبر تے بہہ کے دسدا پیا، سامنے مولوی نہیں بولے نا، تے ایندا کوئی انکار وی نہیں کر سکدا۔ مینوں کتاباں دے ناں وی یاد نیں، مینوں کتاباں دے صفحے وی یاد نیں، مینوں ہر کتاب دا ناں یاد اے، ہر کتاب دا صفحہ یاد اے، تے جیہڑیاں میں پڑھیاں نیں، پتریراں دے مولویاں وی شاید اوہ نہ پڑھیاں۔ پتریراں دیاں تے آہ مولوی پڑھ سکدے نیں، فارسی چ لکھیاں نیں۔ آکھو سبحان اللہ۔ سمجھ آئی اے فارسی والیاں دی؟ آکھو سبحان اللہ۔ حضرت امام زین العابدین، نام سنیا؟ حضرت امام زین العابدین آپ کربلا توں واپس آئے۔ ہن تینوں تے مینوں تاں غلط فہمی ہو سکدی اے، کوئی مولوی داء لا سکدا اے بھئی نہیں، ایہہ گل غلط اے، ایہہ انج اے، ایہہ انج اے، انج اے۔ جیندا ناں زین العابدین اے، اوہنوں کوئی بھل ہونی کسے مسئلے دی، کسے شے دی اوہناں نوں کوئی بھل ہونی اے؟ ہن اوہ جیہڑے گھر ڈھکدے نیں اپنے پتر لے جا کے، اوہ مڑ جیہڑے گھر گئے نیں، اوہ گھر کچا ہونا اے؟ بھئی تینوں تے مینوں غلط فہمی ہو سکدی، اسیں بھل سکنے آں، لیکن جیندا ناں زین العابدین اے۔ آپ کربلا توں واپس آئے، آپ دا پتر محمد باقر جوان ہویا، محمد باقر جوان ہویا۔ ہن ابا سوچدا بھئی میرا پتر جوان اے تے ایندی شادی کریے۔ مینوں اک بندہ ملیا، جنے شاہ جی، میں کہیا جی، جنے اک چور دی شادی کرنی، کوئی رشتہ ڈھونڈ دیو، کڑی پڑھی لکھی ہووے، نوکری والی ہووے۔ میں کہیا چور کی کردے؟ جنے شاہ جی، آلوآں والی ریڑھی لیندا اے۔ چور آلوآں والی ریڑھی لیندا اے۔ جیہڑا آلو ویچے، اوندا لیول اے، تے جیہڑا آپ وی امام اے، جیندا ابو وی امام اے، جیندے پتر وی امام نیں، اس زین العابدین دا کڈا اچا مقام اے۔ آپ نے اپنے پتر محمد باقر دی شادی کرنی اے۔ ایتھے جملے نیں جیہڑے بڑے قیمتی جملے نیں، جیہڑا جملہ سمجھے بولے، دوجا چپ رہوے۔ ہن آپ نوں پتہ اے کہ جیہڑی میں ہن شادی کرنی اے نا، جس لڑکی دلہن بن کے ہن ساڈے ویہڑے آؤنا اے، اس نے اک امام دی نونہہ بننا اے، دوجے امام دی بیوی بننا اے، تے تریجے تے اگوں آؤن والیاں ساریاں شاہواں دی امی بننا اے۔ خدا دا ناں اے، گلاں سمجھیا کرو، خدا دا ناں اے، خدا دا ناں اے۔ قبر وچ مولویاں کوئی نہیں آؤنا تے نہ دوجیاں آؤنا اے، قبر وچ کلیاں جانا پونا اے ساریاں نوں۔ جنازے بھاویں منے منے ہوئے، لیکن قبر اکو جہی ہونی اے تے اوتھے دسنا پونا اے، فرشتے فرمانا، کھڑا ہو جا، کون اے تے کی کردا رہیا اے؟ اوتھے ترچھے ڈیلیٹ نہیں ہونے، سٹیٹس دی فوٹو ڈیلیٹ کر کے تے فرشتے نوں پتہ نہ لگے۔ تسی آہندے او بھئی ہن ایہہ کم خراب اے تے I D block کر چھوڑو، تسی I D block کر دیو، فرشتے جیہڑی ریکارڈنگ کیتی بلاک ہی نہیں ہوندی۔ تسی جے گالی کڈھیاں، اوہناں چلا دینیاں نیں۔ جناب ہوری کی آہندے رہے نیں، ذرا دسو کھاں، تسی کون او تے کتھے آہندے رہے او؟ ذرا جواب دیو بھئی کیویں بولے، کیویں، تیری جرأت کیویں پئی؟ Then what you say? اجے ٹائم ای، اپنے آپ نوں ٹھیک کر لے۔ علی دا پتر تینوں دسدا پیا، حسین دا پتر دسدا پیا۔ بھنڈاں مراثیاں کولوں سن کے دین نہیں اپناوی دا۔ دین اللہ دا قرآن پڑھ کے، نبی دا فرمان پڑھ کے بنائی دا ہے۔ ساڈا دین کسے گویے دا محتاج نہیں۔ ساڈا دین محمد مصطفیٰ دے قرآن اور حضور دی حدیث دا محتاج ہے۔ سمجھ آئی؟ آکھو سبحان اللہ۔ اک امام دی نونہہ بننا اے، دوجے امام دی بیوی بننا اے، تریجے امام دی ماں تے اگوں آؤن آلیاں ساریاں اماماں تے شاہاں دی اماں بننا اے۔ میرے پاک حسین دے پاک بیٹے نے جدوں اس منصب واسطے رشتہ تلاش کیتا، مکہ مدینہ سارا ڈھونڈیا، جیہڑا سمجھے بولے، دوجا چپ رہوے۔ آپ نے اپنے پتر محمد باقر واسطے جس گھر دا رشتہ پسند کیتا اے، علی پاک دیاں بھیناں دے گھر وی ہن، علی پاک دے بھائیاں دے گھر وی ہن، حضرت ابو طالب دے رشتے دار سارے ہن، لیکن میرے پاک حسین دے پتر نے جس گھر دا رشتہ پسند کیتا اے، ہور گھر نہیں پسند کیتا۔ جے پسند کیتا تے صدیق اکبر دے پتر دا گھر پسند کیتا اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ تحقیق، نعرۂ تحقیق، نعرۂ تحقیق، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ آپ نے جیہڑا گھر پسند کیتا اے، گھر صدیق اکبر دے پتر دا کیتا اے۔ اور میں شجرہ دے رہیا ڈیٹا۔ امہ ام فروہ بنت قاسم بن محمد بن ابو بکر صدیق۔ ایہہ اصول کافی چ نہ لکھیا ہووے تو میں دوبارہ تقریر ہی نہیں کراں گا۔ سمجھ آئی اے کہ نہیں آئی؟ جیندا دل کرے گوگل تے ہنے لکھے، امام جعفر صادق کی امی کون تھیں؟ کوئی دور دی گل اے؟ گوگل تے کھول سکدے ہو کہ نہیں؟ گوگل تے کھولنا، امام جعفر صادق کی امی جان کون تھیں؟ اگے لکھیا ایہہ ناں آوے تو میں شاہد ہوں۔ امہ ام فروہ بنت قاسم بن محمد بن ابو بکر صدیق۔ توں اوتھے چپ کر کے بہہ جانا، توں آکھنا یار میں ایہناں دیاں مناں یا آہ مناں؟ جیہڑے سانوں سناندے نیں، اوہ تاں پتہ نہیں کی کی بنا کے سناندے نیں۔ اوہناں سنائیاں نیں، ایہناں کر کے وکھائیاں نیں۔ ایہناں دی مناں یا اوہناں دی مناں؟ جدوں میرے پاک زین العابدین نے اپنے بیلی حضرت قاسم کولوں حضرت ام فروہ دا رشتہ منگیا، حضرت قاسم نے رشتہ دتا، ام فروہ پوتری صدیق اکبر دی دلہن بن کے جدوں میرے پاک زین العابدین دے ویہڑے چ آئیاں نیں تے محمد باقر دی بیوی بنیاں نیں، جدوں محمد باقر تے ام فروہ دونے پھل کٹھے ہوئے نیں، اللہ نے جعفر ورگا پتر عطا فرمایا ہے۔ ہن جیہڑے جعفر نیں، اوہناں دے نانا جان کون نیں؟ جعفر دا ابا کون اے؟ میں گل تہانوں مزید کھول کے دسنا تاکہ تہانوں سمجھ آ جاوے۔ جعفر دے ابا جان نیں محمد باقر، اور محمد باقر دے ابا جان کون نیں؟ زین العابدین، اور اوہناں دے ابا جان کون نیں؟ حضرت امام حسین، اور اوہناں دے حضرت مولا علی۔ ایہہ دادکے پتہ لگ گیا؟ نانکے۔ آپ دی امی دا نام اے حضرت ام فروہ۔ حضرت ام فروہ بنت قاسم بن محمد بن ابو بکر، دادکے مولا علی تے نانکے ابو بکر صدیق۔ جیہڑا میں تہاڈے سامنے بیٹھا، اسی اولاد آں امام جعفر صادق دی۔ ساڈے دادے دا نام اے حضرت علی عریدی، جو موسیٰ کاظم دا بھائی سی اور جعفر دا دوسرا بیٹا سی۔ اسی اوہناں دی اولاد آں۔ اوتھوں مصر وچ گئے، اوتھوں ہرات گئے، افغانستان، ملتان، ٹردے ٹردے ساڈا علاقہ آیا۔ اسی سارا ڈیٹا شجرہ رکھنے ایہناں چیزاں دا۔ اوئے مٹھو، اوئے ایس او پیز، ایس او پیز تے عمل کرو، آکھو سبحان اللہ۔ ساڈے نانکے امام جعفر توں اتے ابو بکر ہوری نیں تے دادکے مولا علی ہوری نیں۔ ہن میں نانکیاں نوں کیویں گل کراں؟ میں نانکیاں نوں گل کر سکنا؟ میتھوں نکل سکدیاں نیں؟ ایتھے اک گل اے تے ہے گڑ دی تے سمجھ جٹاں نوں آؤنی، میرے بابے بیٹھے۔ تسی جیہڑے بیٹھے ہو نا، میں تھوڑی دوروں ویکھیا کہ چورا تورا نہیں ہونا۔ چورا تیرا نہیں ہونا، توں پچھلیاں تے ٹر گیا ایں۔ تیرے وڈکے نہیں صحیح۔ سمجھ آئی اے کوئی نہ؟ او سمجھ آئی اے؟ باکساں بنائے نیں، اوہناں گال کڈھنی۔ تے جیہڑے ایدوں انڈیا چوں آئے نیں، جنہاں آپ شجرے رلائے نیں، کڈھدے رہن، ساتھوں نکلدیاں۔ ساڈا عقیدہ، ساڈے نانکے وی پاک نیں، ساڈے دادکے وی پاک۔ ساڈے نانکے وی پاک نیں، ساڈے دادکے وی پاک نیں۔ تے ایہہ گل جے میں آپے کردا، تسی نہ مندے۔ ایہہ گل حضرت امام محمد باقر کیتی اے۔ کتاب دا نام وی مینوں آؤندا اے تے صفحہ وی آؤندا اے تے جلد نمبر دا وی پتہ اے۔ کشف الغمہ علامہ اربلی، مجتہد پتریراں دا۔ سألت أبا جعفر، کسے بندے نے حضرت امام محمد باقر کولوں سوال کیتا۔ میں کہیا جیہڑا لکھی اوہ تاں پڑھیا کر، سانوں آہنا، میں کہیا کدی اپنیاں وی پڑھ لیا کر۔ اوہ تہانوں ایہی تاں، اینوں کہندے نیں، جیہڑا میڈیا نہیں یوز کردے، میڈیا دا فرق ہو جاندا۔ اج وی عمران خان الیکشن جتیا، زیادہ وی میڈیا دے ذریعے اس نے زیادہ جتیا، میڈیا زیادہ یوز کردے آ۔ ایہہ لوکاں نوں ٹرینڈ لبھا اے۔ اس کتاب میں لکھا، 72 کتابیں، 40 کتابیں۔ میں کہیا لیا۔ گلاں کرنیاں سوکھیاں ہوندیاں نیں تے کر کے دکھاؤنا اوکھا ہوندا۔ اوہ اک بندہ دوڑ لاوے نا ریس وچ، تے آکھے میں فرسٹ آیا میں۔ لڑکیاں آکھنا بھئی کمال اے یار، توں فرسٹ آیا۔ اوہنے کہیا ٹھیک۔ اوہ دھمی مڑ کلاس چ آکھے میں اج وی فرسٹ آیا۔ اوہنے کہیا بڑی گل۔ اوہ صبح مڑ آکھے میں مڑ فرسٹ آیا۔ اک دے وچ سیانے چھور پچھیا بھئی کتنے کو بھجدے ہو؟ اوہ آکھیا کلا بھجنا۔ کتنے بھجنے آں؟ کلا بھجنا تے فرسٹ ای آؤنا ای۔ سپیڈ وچ بھجیے تے پتہ لگدا گھوڑیاں دا تاں وی کتنا ٹل اے۔ میں قسم دینا جھوٹے تے لعنت اے، میں جھوٹ بولاں تے قبر میری گندی ہونی، تہاڈی تاں نہیں نہ ہونی۔ میں جیہڑا پوچھدا پیا، میں پڑھ کے دسدا پیا، ساڈے نانکے وی پاک نیں، ساڈے دادکے وی پاک۔ اسی کسے دے بارے وی غلط گل کرنی۔ اور سانوں دسی کہ امام محمد باقر کول کسے بندے سوال کیتا، میں عبارت پڑھدا پیا۔ تے ایہہ پتریراں دے مولوی پڑھ وی نہیں سکدے۔ سألت أبا جعفر عن حلیة السیوف۔ اوہ بندہ کہندا اے کہ میں حضرت امام محمد باقر کولوں پچھیا بھئی تلوار دی مٹھ دے اُتے چاندی دی پان چڑھا لئی دی؟ کشف الغمہ، علامہ اربلی پتریراں دا مجتہد۔ میں کہیا ایہہ وی حدیث پڑھ۔ اوہنے کہیا جی چڑھا لواں؟ اوہنے کہیا چڑھا لے۔ اوہنے کہیا سوہنیا، کوئی دلیل، بدعت تے نہیں؟ تو امام محمد باقر فرماندے نیں، ابو بکر صدیق نے چڑھائی تھی، تم بھی چڑھا لو۔ ابو بکر صدیق نے چڑھائی تھی، تم بھی چڑھا لو۔ وہ کہتا ہے، أأنت تقول الصدیق؟ کیا آپ بھی ان کو صدیق کہتے ہیں؟ اج میں باہلے پاڈے بندے نیں، لے تسی وی مندے ہو؟ اوہناں کہیا تسی وی صدیق آہندے ہو؟ جدوں اس نے گل کیتی نا، جیہڑے اگے لفظ لکھے نیں، ایہہ لفظ پتریر پڑھ جاوے، میں لکھ روپیہ انعام دے۔ اگے ایڈا ڈاڈا جملہ لکھیا جیہڑا پتریر پڑھ ہی نہیں سکدا، فوثب علیہ وثبۃ۔ ایندا مطلب پتہ کی ہوندا اے؟ عربی چ کہندے نیں وثب النمر کوثوب الاسد، چیتے انج حملہ کیتا اے جیویں شیر حملہ کردا اے۔ ایندا مطلب ہوندا اے حملہ کر کے کسے بندے نے، جدوں آہندے نیں میں گلمے توں لیندا جانا۔ جدوں اس نے گل کیتی تے امام محمد باقر نے اوہدی چنگی صفائی کیتی۔ ہن تسی سمجھ تے گئے، مطلب لفظ غلط نہیں بول سکدا۔ آپ نے اوہدی پھڑیا تے اوہدی دھلائی کیتی، تو آپ فیر منبر تے کھلوتے، آپ فرماندے، نعم الصدیق، نعم الصدیق، نعم الصدیق۔ ہاں میں صدیق مننا، ہاں میں صدیق مننا، ہاں میں صدیق مننا۔ فمن لم یقل لہ صدیق، تے جیہڑا اس نوں صدیق نہ منے، فلا صدق اللہ لہ قولا فی الدنیا ولا فی الآخرۃ۔ میں محمد باقر مسیتے بہہ کے اعلان کردا پیا، جیہڑا ابو بکر نوں صدیق نہ منے، اللہ اوہدی گل نہ ایتھے قبول کرے گا، نہ اوتھے قبول کرے گا۔ کتنا ٹائم ہو گیا؟ تو سمجھ آئی اے مٹھیاں؟ اگلی گل، اتنی سمجھ آ گئی اے؟ دوبارہ وی تسی آکھیا تے مفتی آ جاواں گا۔ تہاڈے چوں جیہڑا غریب بچہ اے، میرا نمبر لے لوے اور مینوں دوبارہ میسج کرے کہ شاہ صاحب، میں پٹرول کے بھی نہیں دے سکتا، لیکن ہم نے دین سننا ہے۔ پٹرول کے بھی نہیں دے سکتے، لیکن ہم نے کیا سننا ہے؟ دین سننا ہے۔ ہم ساؤنڈ والے کو بھی خود دے دیں گے اور آپ کو دین سنا دیں گے۔ ساڈا مقصد پیسے کمانا، پیسے اکٹھے کرنا۔ تسی کی سمجھدے ہو کہ میں 10-15 ہزار پچھے اتنا سفر کر کے آ گیا؟ میں اتنے پچھے کراں تے اللہ مینوں اگلا لفظ ہی نہ بولن دے۔ اتنے نہیں اسی لیندے تے نہ اتنے تے اسی خوش ہونے آں۔ اسی انہاں دے پیار واسطے ہونے آں۔ میں تہانوں دل دی گل دسنا، میرے کول اتنے نیں بھئی مینوں ہن لوڑ ہی کوئی نہیں۔ لیکن اسی جدوں وی ٹرنے آں، اسی حضور دے دین واسطے ٹرنے آں۔ صبح شام اسی سفر کرنا، مینوں ڈاکٹر منع کردا، ریسٹ کرو، تسی اتنا بولدے ہو۔ میری جیہڑے بچے فیس بک چیک کردے نیں، میں دن چ چار چار تقریراں کرنا۔ ویہلے ہی کوئی نہیں، نیندر نہیں پوری ہوندی، لیکن فیر وی اسی آہنے آں، یار جے تیرے دین تے لگ جاوے تے ہور کی ایندا سب توں مقصد ہے، زندگی تیرے دین پچھے قربان ہو جاوے، چلو اگلا جہان تے سوہنا بن جائے گا۔ اللہ سمجھن دی توفیق دے۔ امام 12 نیں۔ او کدھر گئے بزرگ تہاڈے جیہڑے آہندے سی تقریر کریا جی؟ لو جناب، ہن تہاڈی تقریر ہونی شروع ہے۔ آکھو سبحان اللہ۔ امام کتنے نیں؟ ساڈا دل وی قربان۔ ایمان نال وی ناں سن کے دل سڑے۔ کوئی علی دے پتر دا ناں لوے تے اسی سڑیے تے شالا ساڈی قبر سڑے۔ اسی کیوں سڑیے؟ کوئی کتے سڑن، اسی تاں نوکر ہاں انہاں دے۔ اسی علی دے گھر توں کدی وی سڑ سکدے؟ اسی تے ٹھرنے ہاں۔ ساڈا تاں دل تے چین تے قرار ہے مولا علی تے مولا علی دا سارا قیامت تک آؤن والا گھرانہ۔ ساڈے تاں بابے بریلی چ بہہ کے دس گئے نیں، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ سوہنیا، جویں دا وی ہووے ہووے، تیرا ساڈا مڑ وی سلام ہے۔ آکھو سبحان اللہ۔ ایہہ سنیاں دا عقیدہ تے ایمان ہے۔ امام کتنے نیں؟ 12۔ مولا علی منے کریے، پچھے کتنے رہ گئے؟ 11۔ مولا حسن منے کریے تے پچھے کتنے رہ گئے؟ 10۔ مولا حسین منے کریے تے پچھے کتنے رہ گئے؟ نو۔ نواں دے ناں سن لو: زین العابدین، محمد باقر، جعفر صادق، موسیٰ کاظم، علی رضا، علی نقی، علی تقی، حسن عسکری تے امام مہدی۔ ایہہ نو دے نو پتر حسین دے۔ جملہ سمجھن والا ہے۔ ایہہ نو دے نو پتر کیندے نیں؟ نو پتر حسین دے تے 10واں امام حسین آپ رلے تے کتنے ہو گئے؟ 10۔ 11واں امام حسن تے 12واں امام۔ انہاں 12 دے وچ نو حسین دے نیں۔ حسن دے کتنے نیں؟ چپ کر، آؤندا وی کوئی نہیں، چپ کر۔ تیری ریاضی بڑی کمزور ہے چھورا۔ کسے چنگے سکولے داخلہ لے، اجے وی کمزور ہے۔ اک مولا علی ہو گئے، پچھے کتنے رہ گئے؟ تہاڈے سکول ڈھیر کمزور نیں چھورا۔ ذرا ریاضی ہن ذرا سنیا جے، میں بچے نال گل کرنا۔ 12 امام ٹوٹل کتنے نیں؟ اچھا، حضرت علی منے کریے پچھے کتنے رہ گئے؟ 11۔ حسن منے کریے پچھے کتنے رہ گئے؟ تے حضرت حسین منے کریے پچھے۔ نو پتر حسین دے نیں تے 10واں امام حسین آپ، کتنے ہو گئے؟ تے 11واں حسن تے 12واں حسین۔ ہن انہاں 12 دے وچ حسن دے پتر ہن؟ ہن اس توں پچھ کھڑا ہو۔ نہیں، ہن او سمجھ گیا، کھڑا ہو، چھٹے ٹھیک ہے۔ حسن دے پتر ہن؟ انہاں 12 وچ نو نیں حسین دے، تے حسن دے؟ تہاڈے سکول سارے کمزور نیں، اپنے سکولاں دے ماسٹر دے شکایتاں لاؤ۔ پچھے دو نیں، اک تے حسن آپ نیں، اک مولا علی نیں، دوجا حسین ہے، پچھے نو حسن حسین دے نیں۔ حسن دا اک پتر نہیں وچ۔ حسن دا اک پتر وی انہاں امام بنایا؟ لے تسی باہلے محب جیہڑے بندے ہو، اتھے فیصلہ کرو، ہن تہاڈا بندہ علاج کی کرے، تسی وی اسی لائن تے ہی ہو۔ وی 12 جو امام نیں تے 12 دے نوکر وی آں تے چاء وی چڑھدا ہے، سوڑ کونی، پر گل تے پچھ سکنے آں۔ تے یار جے 12 دے وچ نو حسین دے پتر نیں تے حسن دے کتنے نیں؟ حسن دے پتر امام کیوں نہیں انہاں لوکاں بنائے؟ حسن دے پتر امام کیوں نہیں بنائے؟ تسی کیوں نہیں بنائے؟ چلو انہاں نوں چھڈو، تسی کیوں نہیں بنائے؟ حسن دے پتر کوئی نہیں؟ حسن دا پتر ہے، جیندا نام ہے حسن مثنیٰ، یعنی حسن ورگا۔ مثنیٰ عربی میں کہتے ہیں سیم اسی جیسا۔ حسن مثنیٰ بالکل حسن جیسا، تے حسن بالکل محمد عربی جیسا۔ جیہڑا محمد مصطفیٰ دی فوٹو کاپی ہے، جیندا نام حسن مثنیٰ ہے، جو نبی دا وی پتر اے، جیہڑا حسن دا وی پتر اے، جیہڑا مولا علی دا وی پتر اے، جیہڑا میری زہرا دے وڈے پتر دا پتر اے، جس نوں میرے پاک حسین نے اپنی دھی دا رشتہ وی دتا اے۔ پتر حسن دا، داماد حسین دا، پتر علی دا تے زہرا دا تے محمد عربی دا۔ اوہنوں تساں امام نہیں منیا، نبی دے سامنے کیویں کھلونا اے؟ اوہ حسن مثنیٰ وی انہاں امام نہیں منیا۔ حسن دے ہور وی پتر ہن۔ غوث پاک دا نام سنیا؟ ایہہ حسن دا پتر اے۔ داتا صاحب دا نام سنیا؟ ایہہ وی حسن دا پتر اے۔ صابر پیا دا نام سنیا؟ صابر پیا۔ ساڈے ناں نال تسی اک چیز پڑھدے ہو نا، چشتی صابری۔ ایہہ والا کس توں؟ ایہہ حسن دے پتراں توں اے۔ اسی تے ایتھے دھرے نیں صابر پیا نوں، ساڈے حسن دا پتر اے تے ہندوستان نوں رنگ لا کے بیٹھا اے۔ میں کہیا پترین سوہنیا، ایڈے من نوں ڈگدا۔ حسن دے نوں چنگے لگدے، لیکن میں تہانوں دساں اصل وجہ۔ انہاں حسن نال گل کیتی جے دل دے وچوں کہ توں صلح کیتی اے نا، اساں تینوں مننا ہی نہیں۔ آہ ویر کڈھدے پئے نیں تے تسی کیتی اے صلح۔ اگلی گل دی سمجھ آ گئی اے؟ تسی کیتی اے، اساں تہانوں مننا۔ لیکن اسی سنیاں آکھیا بھئی نہ بھئی بیلیا نہ، توں شریکا گڈھنا ای تے گڈھ لے، ساتھوں شریکا گڈھدا نہیں۔ جتھے حسن صلح کرے، ساڈی صلح اے، جتھے حسین لڑائی کرے، ساڈی قیامت تک لڑائی۔ آکھو سبحان اللہ۔ تے کوئی سمجھ آئی اے؟ ایہہ دو جملے آخری تے تقریر ختم۔ بیلیاں، سوہنیاں، پیاریاں تے مٹھیاں۔ تے داتا صاحب، انہاں دوواں گھراں دا لنگر پکدا اے ہن۔ لیکن جیہڑے شلواراں اتاں کردے نیں، انہاں کدی پکایا، تے دوجیاں وی کدی پکایا۔ تے جیہڑے سنی نیں، ایتھے ذرا فرق محسوس کرنا تے گل جیہڑی اے سمجھ آ جائے گی۔ دن ہونا قیامت دا، مولویاں اللہ دے سامنے پیش ہونا اے، اسی وی ہونا اے، دوجیاں وی ہونا اے، ساریاں جواب دینا اے۔ جس جس نے نہ منیا، اس اس جواب دینا اے۔ سب توں پہلے ترکھے مولوی جانا اے۔ سب توں پہلے آہ جیہڑے بڑا آہندے نیں نماز، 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 جناب میں کہاں اگاں ہو جاؤ، جواب دیو۔ اس جانا اے، اس آکھنا جی میں چیک کرانا۔ سرکار فرمانا اے ذرا چیک کراؤ۔ ایہہ حدیث نہیں اے، میرا تخیل اے۔ سرکار فرمان گے چیک کراؤ اپنا حساب و کتاب۔ اس نماز چیک کرانی اے تے اوہدی نماز وچوں آنے نیں 100 بٹا 100۔ جے تسی ہن گل سمجھے تے تہانوں اس جملے دی سمجھ آنی اے۔ جیہڑے پتریر نہیں، پتریر آ سفر والے جیہڑے ٹردے بڑا نیں، انہاں نماز چوں کتنے لینے نیں؟ 100 بٹا 100۔ اگوں وی 100 بٹا 100، ٹردیاں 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 بڑے اس خوش ہونا اے بھئی میرے بٹے بڑے ودھیا ہوندے پئے نیں۔ اگوں آ جانے نیں نبی دے صحابہ۔ اس اوتھے وی چڑھ کے آکھنا جی میں تے ایتھے وی بڑا منیا اے۔ اوتھوں تے وی نکل جائے گا کجھ نمبر لے کے۔ اگے آ جانی اے محمد مصطفیٰ دی آل۔ اگے آ جانی اے محمد مصطفیٰ دی آل۔ سرکار فرمان گے میری آل نوں کڈھ، کیویں منیا ای؟ اوتھے اس مولوی پھس جانا کہ جی میں تاں آہندا سی اکو جیہے نیں، ایہہ وی شہزادے نیں، اوہ وی شہزادے نیں۔ سرکار فرمان گے ایتھوں چا تے اپنا کھاتہ لے کے پچھاں ٹر جا، دوبارہ میں نظر نہ آویں۔ اس پچھاں ٹر جانا اے، مگر دوجے آکھنا اے بھئی مینوں جان دیو، ہن میں دساں گا کیویں آل منی دی اے۔ اس آؤنا اے، نماز وچوں وی مساں پاس ہونا جی، ہویا تے 33، نہیں تے 0، 0 لگدیاں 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 صحابہ تے وی 0، ٹردیاں ٹردیاں جدوں اس نے حسین تے آؤنا اے نا، اس آکھنا مولا 100 بٹا 100۔ میں حسین حسین کردا رہیا، میرے بڑے سوہنے نمبر نیں۔ سرکار فرمان گے حسن کڈھ۔ حسین توں منیا اے، میرا حسن کڈھ۔ اوتھے صفحہ خالی ہونا اے، فیر اس وی پچھاں ہٹ جانا اے، تے مگروں مڑ سنی اڈول مٹھیاں مٹھیاں ہونا اے۔ سرکار فرمان گے جی ذرا ڈیٹا کڈھاؤ۔ سنی دی نماز آنی اے، جیہڑا جملہ سمجھے بولے، دوجا خاموش رہوے۔ 33 بٹا 100۔ کجھ گزارا مزارا ہو جانا اے، 33 بٹا 100۔ اگلے تے وی کجھ اینگا 33، 34، 35، 36، 40، 50، 70، ایتھے کردیاں کریندیاں جدوں صحابہ تے آؤنا اے، سنی 100/100 لینا اے۔ اگے واری آؤنی حسین دی تے سنی مڑ وی 100/100 لینا اے۔ اگے میرے نبی فرمانا اے بھئی ہن پرچہ کڈھ میرے حسن آلا۔ تے سنی پرچہ کڈھنا اے تے ہر صفحے دے اتے 11ویں۔ کوئی نہیں سمجھ آئی؟ ہر صفحے تے 11ویں۔ تے غوث پاک دی صابر پیا دے لنگر نیں، سرکار فرمان گے، ایہہ کی اے؟ تے سنی کہوے گا، مولا جیہڑا پچھلا صفحہ اے، اوتھے حسین دے پتراں دی نیاز اے، تے ایتھے سارا سال حسن دے پتراں دی نیاز اے۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ اوتھے حسین دی وی نیاز اے تے ایتھے حسن دے پتراں دی وی نیاز اے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جس دن نبی دی آل کولوں دور جائیے، اللہ اگلا ساہ نہ لین دیوے۔ اسی اعلان کر کے دسدے پئے آں، اسی نبی دی آل دے وی نوکر آں، اسی نبی دے یاراں دے وی نوکر آں۔ واہ واہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اسی آل ساریاں توں ودھ کے مندے پئے آں۔ بے شک۔ جیندا دل کرے مناوے، جیویں دل سو مناوے، اسی نہ منیے تے سانوں الاما دیوے۔ یار، کوئی اس توں وڈی گل ہوندی کہ اسی نبی the total آل منی اے، اک دا وی ذکر نہیں چھڈیا۔ جیہڑے کربلا دے وچ شہید ہوئے نیں، جدوں اگلے سال تسی اشتہار چھپاؤ، 72 دے ناں تسی اتے لکھنے۔ جیہڑے مسیتاں والے متعلقہ بندے، 72 دا ناں لکھنا اے، اور جنہاں دے ناواں توں پتریراں نوں دکھ لگدا اے، انہاں دے ناں تے وڈی محفل کرا کے دسنا اے کہ مٹھیا، توں گھٹ مننا اے، سنی تیرے توں وی ودھ مندا اے۔ اور ہر بندہ غازی عباس دے ناں دا جلسہ سنی کراوے کرے، لیکن نال غازی عباس دے بھرا دا ناں وی لکھیا کرے، تاکہ آکھے نہیں، توں اک ویر نوں مننا اے، اسی دوویں ویر مننے آں۔ ایہہ وی وفادار اے، میرے غازی عباس دا دوجا بھرا وی وفادار اے۔ اس گھر وچ کوئی وی بے وفا، کوئی وی اس گھر وچ بے وفا نہیں۔ ایہہ گھر ہی بڑا سوہنا اے تے گھر وی میرے پاک نبی دے پتراں دا اے۔ تو سمجھ آ گئی اے؟ پتہ کرو، ٹائم اتے ہو گیا اے۔ آکھو سبحان اللہ۔ میں جیہڑا جملہ دسیا، سمجھ آئی؟ اگوں اک تے محرم دے اشتہار تے 72 ناں لکھنے، کسے توں سوڑ پاؤنی چاہیدی۔ فیر تسی جلسہ کرانا اے غازی عباس دا تے نال انہاں دے بھائی دا، امام حسین دا تے نال امام حسین دے بھائیاں دا، تاکہ پتہ لگے اسی ساریاں دے نوکر ہاں۔ کسے کولوں وی سوڑ پوندی، کسے کولوں وی سانوں پرابلم ہوندی، بلکہ ساڈا تاں سینہ ٹھردا اے تے سینہ ٹھرن دی وجہ دساں۔ کیونکہ بیلیا، ساڈا ایمان تے عقیدہ اے، اسی عقیدہ کسے گندے بندے کولوں نہیں گھڑیا۔ اللہ دا قرآن پڑھ کے، نبی دا فرمان پڑھ کے عقیدہ پیش کردے پئے آں تے اعلان کر کے آہندے پئے آں، میں مرید ہاں علی دا، میں مرید، علی دا نوکر بول گیا کہ مرید ہاں علی دا، میں مرید۔ ہر بندہ بولے، ہر بندہ بولے، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا۔ جیندا کوئی پیر کتے رکھدا اے، بے شک نہ بولے۔ جیندے پیر نے وچھے رکھے نیں، نہ بولے۔ جیندے پیر نے ککڑ رکھے نیں، بے شک نہ بولے۔ تے جیندا پیر مولا علی اے، جیہڑا اللہ دا قرآن پڑھدا اے، نالے نبی دا فرمان پڑھدا اے، او مرید اعلان کر کے آہندا جاوے، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی۔ اہل نظر کی آنکھ کا تارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی، اور اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس، ہم ہیں علی کے اور ہمارا علی علی۔ میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی۔ جیہڑا نہ بولے، شالا کدی وی نہ بولے۔ جیہڑا نہ بولے علی دے ناں تے، شالا۔ کہ جیہڑا بولے شالا قبر دے وچ وی بولے، جیہڑا بولے شالا جے قیامت والے وی بولے، مولا تیرا نوکر ہاں۔ انشاءاللہ دن ہوئے قیامت دا سنی بابا بولے گا، آکھے گا، مولا تیرا نوکر، تیرے بچیاں دا نوکر ہاں۔ میں تے اپنے پنڈ بہہ کے اعلان کر کے آہندا رہیا، میں مرید ہاں علی دا، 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 میں مرید ہاں علی دا۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا۔ کبھی دیوار ہلتی ہے، کبھی در کانپ جاتا ہے، علی کا نام سن کر اب بھی خیبر کانپ جاتا ہے۔ میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی۔ طیبہ نوں جاونا اے، طیبہ نوں جاونا۔ ہر بندہ بولے، ہر بندہ بولے، طیبہ نوں جاونا اے، طیبہ نوں جاونا اے، رل سہرا گاونا اے، سرور دے گھر علی دی بارات آونا اے۔ میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا۔ بولا سنی، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی دا۔ اوہ بندے پریشان ہو گئے نیں بھئی شاہ ہوریں لالیاں لٹ گئے۔ ایہہ رکھ لیا جے، بولو تاں سہی۔ جاندی واری لے لیا جے، بولو تاں سہی۔ اوئے مٹھیا لے لئیں جے، ایڈا غصہ لگ گیا، بول تاں سہی۔ اوئے پیسے لے لئیں، تیرے نہیں لے جاندے، بول تے سہی۔ جیہڑا نہ بولے، شالا کدی وی نہ بولے۔ تے جیہڑا بولے، شالا قبر دے وچ وی بولے۔ مرید ہاں علی دا، میں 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 مرید ہاں علی دا۔ میرا پیشوا علی اے، میرے پیر دا سوالی، دنیا دا ہر ولی اے، میں مرید ہاں علی دا۔ مولا دے بارے میں پڑھیا، مولا دے بارے میں پڑھیا کہ مولا جدوں اٹھ تے، گھوڑے تے بہندے آئے نا، کس تے بہندے آئے؟ گھوڑے تے بہندے آئے تے جدوں ادھرلی رکاب وچ پیر دھردے آ نا، ادوں اگلے انج کر کے اگلا پیر دھرن تک پورا قرآن پڑھ چھڈدے۔ سبحان اللہ۔ ایہہ آپ دی کرامت ہے۔ کیا ہے؟ کہ مولا انج کر کے پیر دھرنا گھوڑے دی رکاب وچ، تے جیویں مڑ پتہ پلاکی مار کے اتے بہوی دا اے۔ او SOP۔ انج کر کے پیر دھرنا رکاب وچ تے دوجا پیر انج کر کے جدوں اگاں دھرنا تے پورا کی پڑھ چھڈنا؟ مولا دن وچ کتنی واری گھوڑے تے بہندے ہونے؟ میں اک گل کیتی، تینوں دو دن ہو گئے، چپ بنائی رکھنا۔ چپ کر کے بہہ جا کے سبحان اللہ۔ یعنی مولا دن وچ پتہ نہیں کتنی واری گھوڑے تے بہندے ہونے نیں۔ تے مڑ دن وچ کتنے قرآن پڑھنے، کوئی حساب ہے؟ مولا روز پڑھدے نیں۔ مولا دا پتر کربلا دے وچ نیزے دی نوک تے وی پڑھدا پیا۔ اس گھر دا قرآن نال پیار دی سمجھ آئی ہے کہ ایہہ گھر قرآن نال پیار بڑا ڈاڈھا کردا ہے۔ اس گھر کربلا دے وچ وی قرآن چھڈیا؟ اس گھر کربلا دے وچ وی قرآن چھڈیا؟ عزت نال اک واری آکھی تے چپ کر جاؤ، مڑ سمجھ نہیں آندی، مڑ تہانوں گل کیتی، تسی بڑا ساڈے سوہرے نوں سین آندے۔ نہیں سر، تسی چپ کرو، ہن میں بولن دتا تے فیر کیا؟ سین بولے کو نہ بولے، سین بولے۔ آکھو سبحان اللہ۔ ایہہ کوئی جنے نویکلے نوکر آ، میں کہیا پڑھ سہی، تینوں دسن دے، اگاں جا سہی۔ اوئے نویکلیا، کدی قرآن کھولیا کر، پتہ لگے علی دا نوکر بیٹھا ہے۔ مڑ بھائی جان صبح صبح اٹھ کے اکثر آہندے، اج کوئی پتہ نہیں بڑا بدبخت بندہ متھے لگا ہے، دن دی ابتدا ہی بری ہوئی ہے۔ میں کہا، جناب، آپ جب بختوں والے ہیں تو آپ صبح اٹھ کر قرآن کے متھے لگ لیا کریں۔ قرآن جو گھر ہے تو بخت والا نہیں؟ اور قرآن بخت والا ہے، قرآن بخت والا ہے۔ جنہوں علی پڑھے بخت والا تاں ہونا ہے۔ جنہوں میرا حسین نیزے دی نوک دے اُتے پڑھے، اوہ کڈا بخت والا ہونا ہے۔ اوہ بخت والا تیرے گھر پیا تے پلیتاں ٹریا ہوندا۔ اوہ بخت والا تیرے گھر پیا آیا ہے تے توں کتھے ٹریا ہوندا ہے؟ کوئی تویت لین جاؤں، کی ہوئے؟ میں شاہ جی گھر برکت نہیں۔ میں کہا، قرآن کوئی نہیں گھر؟ جیہڑے چار پئے ہوئے نیں۔ میں کدی کھولے نیں؟ جیہڑے نہیں۔ میں کہا، بندہ گلا سوٹا بنا لوے، تینوں میرے تے بھجا کے تیرے مگر لگے۔ آ تیرا علاج ہے، تینوں آکھے بھئی توں سدھی راہ تے جاندا کیوں نہیں؟ جیہڑا اجاڑا کرے نا مال باہلا، اوہنوں اوہدا مالک جیہڑے نیں، اوہ ایتھے کر کے ونگاں مار چھڈدے۔ نتھ مار کے تے ایتھے بنھ چھڈدے نیں، بھئی ایہدے کولوں ترکھا ٹری وی نہ، ایہہ موت پیا ایتھے ہی رہوے۔ مینوں ایڈا دکھ لگدا جدوں ایہہ پیراں کول اپنیاں بیبیاں لے کے جاندے۔ تہاڈے تے علی راضی کوئی نہیں ہونا، گل دل تے لکھ لیا جے، تہاڈے تے حسین راضی کوئی نہیں ہونا۔ تہاڈے گھر قرآن نہیں؟ تسی قرآن کیوں نہیں پڑھدے؟ یاسین توں وڈا کیہڑا تویت ہے؟ سورہ رحمان توں وڈا کیہڑا تویت ہے؟ جس قرآن نوں زہرا پاک گھر پڑھدے آ، اس توں وڈا کوئی تویت مائی دا لال لکھ سکدا ہے؟ بولو تاں سہی۔ جس قرآن نوں زینب، رقیہ، ام کلثوم تے پاک زہرا پڑھن، انہاں توں وڈا کیہڑا تویت ہے؟ تیرے گھر قرآن کیوں نہیں پڑھیا جاندا؟ تیرے گھر قرآن کیوں نہیں کھولیا جاندا؟ جدوں تہاڈے گھر مسئلہ بنے، جدوں تہانوں لگے کہ ساڈے گھر نحوست ہے، برکت نہیں، اپنے گھر اللہ دا قرآن پڑھایا کر، اللہ تیرے گھر نوں برکت والا عطا کر چھڈے گا۔ مٹھیا، ایہی تے گلاں نیں۔ اسی اصل نوں مندے نہیں۔ ساڈا دل کردا کوئی دا لگا رہوے تے ٹمپریری کم چلدا رہوے۔ کدی ایس ہوٹل توں لے لیا کھانا، کدی اگلے توں لے لیا، کدی اگلے توں، تے انج کر کے دن رات گزار چھڑے۔ ایہہ نہیں، اپنا گھر چولہا لائی دا ہے تے اپنا پکا کے کھائی دا ہے، مولا برکت وی تاں دیندا ہے۔ حسین نے کربلا وچ نماز چھڈی؟ یار، تسی کدے مینوں بولن دیندے ہو نا، تے انہاں نوں میں سدھیاں کرنا، لیکن اوہ خیر بچے نیں، کوئی نہیں، آکھو سبحان اللہ۔ بچیاں نوں دین توں دور نہیں کریدا، اسی بچیاں نوں دین دے قریب رکھنا ہے۔ بہندے رہن، شرارتاں کردے رہن، مڑ وی دین دی محفل وچ تے بیٹھے نا، آکھو سبحان اللہ۔ حسین کربلا دے وچ وی نماز پڑھی ہے، اوہ شودے نوٹاں واسطے کردے نیں۔ تسی دو ترے ادے دی سٹ چھڑو گے تے اکھ نوٹ جاؤ۔ اوویں انہاں گھٹ گھٹ کے چپ کر جانا بھئی جے بولے تے تلاشی نہ لے لین۔ تسی ہن وی لے لو تے انہاں وچ کجھ لکائے ہونے نیں، آکھو سبحان اللہ۔ او میں اک پنڈ گیا نا تے مینوں بندے پئے آکھن، شاہ جی، جس ویلے تسی ساڈے پنڈ ہوندے، ساڈے جاتک بڑے خوش ہوندے نیں۔ میں کہیا، اوہ کیوں؟ انہاں نوں کی مسئلہ؟ یعنی جس ویلے تسی ٹر جاندے ہو، جیباں پھرولدے نیں، وچ سو سو ضرور ہوندا ہے۔ او میں کہیا، جے ساڈی وجہ توں کوئی بچیاں دا دو ترے دے دال بن جاوے تے ہوٹل جیہڑا کھاندے نیں ٹافیاں ٹوفیاں، تے میں کہیا، خیر ہے، کیہڑا مسئلہ؟ پیراں دے نہیں نے کھانے تے کنہاں دے کھانے؟ جان کے مولویاں پیراں تے کھادا کرو نا میرے نال۔ انہاں وی بڑا عوام نوں لٹیا ہے۔ تے تسی بڑا خوش ہو کے لٹیندے ہو۔ کھیسہ پاڑ کے نا، کھیسہ پاڑ کے۔ کدھر میرے دربار تے دین جاؤ۔ کدھر دین جاؤ گا؟ دربار تے دین، مطلب گھر موت پوندی ہے کھان لگے۔ ابا گھر بڈھا تھی گیا، تلسی دے ڈش نہیں کھادا، دربار ملنگ والا جیہڑا ملنگ روز ڈش ہی کھاندا۔ ابے نوں کھواویں تے موت پوندی ہے، ابے دا نہیں۔ ایہہ جملہ ذرا کوئی نہیں سمجھ۔ کھیسہ پاڑ کے نا، کھیسہ پاڑ کے کدے لے جاویں؟ پیراں نوں دین جاؤں گا۔ میں کہیا، ابا گھر کوئی نوں؟ جنے ہے۔ میں کہیا، کدی انہوں وی کھوایا ای؟ جنے کدی پکائیے تے مڑ تھوڑا جیہا شورا جیہا دے ہی چھڈنے۔ میں کہیا، انج کوئی نوں لگنا۔ جے رب نوں خوش کرنا ای نا، اپنے گھر دیسی چوچا پکا، دیسی گھیو پا کے پکا، اپنے گھر دھر، اپنے محلے وچ پھر۔ اوہ بابے جنہاں دیسی کدی کھادا ہی نہیں، انہاں بابیاں نوں گھر سد کے لیا، انہاں نوں بہا، انہاں دے ہتھ آپ دھوا، ٹشو نال صاف کرا، اگے کھانا رکھ، انہاں نوں کھوا، تیرے تے علی وی راضی ہو جان گے، تیرے تے سوہنا حسین تے نبی وی راضی ہو جان گے۔ توں آہنا ایں پیر کھاوے تے میری بلے بلے ہووے۔ پیر کھاوے تے قبر چ بلے بلے نہیں ہوندی، غریب کھاوے تے نبی دے سامنے بلے بلے ہو جاندی ہے۔ تے اج کل توبہ، اسی جیہڑا سالن پکائیے نا، اسی فریج دھر چھڈنے آں، جس ویلے خراب ہو جاوے، مڑ منگتیاں نوں دے چھڈنے آں۔ لیکن جیندا نام مولا علی ہے، آپ کولوں انھے منگیا سی جی ٹکر دیا جے۔ کی دیا جے؟ ٹکر دیا جے۔ تے حضرت علی فرماندے نے، ٹکر لینا ہے؟ جی ٹکر لینا ہے۔ مولا فرماندے نے، کمبر جی، اس نوں روٹی دے دیو۔ کمبر فرماندے نے، مولا روٹی تے ٹفن وچ ہے۔ فرمایا، ٹفن ہی دے چھڈ۔ مولا ٹفن اٹھ تے؟ فرمایا، اٹھ ہی دے چھڈ۔ مولا اٹھ لین دے وچلے سن؟ فرمایا، قطار ہی دے چھڈ۔ تے اسی بکرے دینے ہون نا، اک قربانی تے دوجا ویچنا ہووے تے بکرے ہن قدرتی طور تے دو، کدی ہن اک ویچنا تے دوجا نوں، اسی آہنے آں بھئی وڈا جیہڑا ہے نا، اوہ ویچ چھڈو تے جیہڑا نکا ہے اوہ اللہ نوں دے۔ وڈا تے نکا کینوں دے چھڈو؟ تے مڑ آہنے آں، شاہ جی پیڑاں نہیں جاندیاں، کوئی دم کرو آ۔ تے مڑ شاہ وی اگوں بڑا داد دھردے نے، تہاڈے تے سایہ ہے۔ تہاڈے تے کی ہے؟ بھلا کیندا؟ آ تے گل کدی اگوں ٹردی بھئی تہاڈے تے کیندا سایہ ہے؟ تہاڈے تے اپنا سایہ ہے۔ تہاڈے تے تہاڈیاں کیتیاں دا سایہ ہے، جیہڑا جناب ہوراں نے کرتوت کیتے ہوئے۔ ہائے ہائے۔ کہندے جی تہاڈے تے سایہ ہے جی، کوئی سایہ نکلن دا طریقہ؟ میں قسم دینا، جیہڑی گل کردا پیا بالکل صحیح ہے۔ اس پیر آکھیا بھئی تہاڈے گھر 13 جن نے۔ کتنے؟ 13 جن نے تے 5-5 کلو گوشت کھانا تاں اوہناں چھڈنا۔ اوہ بھلا کتنے پیسے بنے آ؟ اوہ تقریباً کوئی 70,000 روپیہ اوہ لے گیا پیر۔ اوہ آکھیا بھئی جن ٹر گئے، اوہ ہفتے بعد مڑ پے گئے۔ اوہناں بندیاں سدیا پیر نوں بھئی ساڈے جن کڈھ یا ساڈے پیسے کڈھ۔ اوہ آکھیا بھئی میرے کول تاں کوئی نہیں، کجھ مڑ پے۔ جدوں اوہناں آکھیا لے رہے کار ہفتے دے تینوں 70-70 ہزار دے، توں ساڈے جن کڈھدا رہ۔ اوہناں آکھیا سی میڈیا اندر۔ اوہ مڑ جیویں اسی لک چھپائیا کرایا بھئی یار چھڈو پراں، نہیں کریدا۔ پیراں نوں وی شرم کرنی چاہیدی، تے مریداں نوں وی شرم کرنی چاہیدی۔ ابا منگے نا بھئی 100 دے، سگریٹ لینی۔ او بڈھڑیا، توں پچھلی عمراں وچ چسکے کرنا۔ بڈھڑا منگے بھئی 100 دئیں، کی لینی ہے؟ سگریٹ۔ بڈھڑیا نوں توں چسکے کرنا پچھلی عمراں۔ تے پیر آ جاوے، چم چم کے تھلے 5-5 ہزار دھردے نے۔ پیراں قبر وچ کوئی نہ ہونا، ابے قبر وچ ہونے۔ حضور کول اک بندے آ کے سوال کیتا، یا رسول اللہ، میں تہاڈا مرید ہاں، صحابی ہاں، میں تاں توں لگا ہاں، مولوی صاحب نہیں آ رہے، نہیں تے میرا مک گیا ہے۔ تے سمجھ آ گئی؟ اے مفتی جا رہے، نہیں تے میرا ٹائم گھنٹے دا چروکڑا مک گیا ہے۔ اے میں تہاڈے لوڑ توں بیٹھا ہاں، نہیں تے میرا ٹائم مک گیا ہے۔ آکھو سبحان اللہ۔ ہاں جی، میں تہاڈے پیار توں لگا ہاں، چلو اوہناں دے آن تک لگا رہواں، مجمع ڈسٹرب نہ ہووے۔ آکھو سبحان اللہ۔ مٹھو تے پیاریا، حضور دا صحابی آیا، یا رسول اللہ، میں منت منی سی، میرا فلانا کم ہو جاوے تے میں کعبے دی چگاٹھ چماں گا۔ میں کعبے دی کی چماں گا؟ چگاٹھ چماں گا۔ جی میرا کم ہو گیا ہے، میں جا کے چگاٹھ چماں؟ تے سرکار فرماندے نے، ابا ہئی؟ ابا ہئی؟ اس آکھیا، جی ابا ہے میرا۔ نبی فرماندا، جا کے ابے دے پیر چم لے چگاٹھ جتنا، تینوں اللہ ثواب عطا فرمائے گا۔ کدی جناب ہوراں پیراں دے پیراں نوں ہتھ تے رکھدے نے، کدی ابے دے پیر تے وی ہتھ رکھدے۔ ملخاں دے پیر بڑا چمدے نے ملخاں دے۔ سمجھ آئی نہیں؟ ہم تو آپ کے نوکر ہیں، ہم تو آپ کے فین ہیں، ہم تو آپ کے پاؤں پہ بھی جوتی لگاتے ہیں۔ میں کہا، جناب، فرشتے ساری سیو کر رہے ہیں۔ آپ کی آل ڈیوٹیز are saved. تہاڈیاں ساریاں ڈیوٹیاں سیو نے۔ جیہڑا پیراں دے فوٹو لینا، میری جان دا پیر ہے۔ تے پیر نوں چمنا ہے تے مڑ کجھ تاں ایڈے ٹھرکی ہوندے نے، توبہ توبہ۔ اوہ پیراں دے اُتے منہ چا دھردے نے بھئی اسی مر گئے آں تیرے قدماں چ۔ میں کہا، موت پوی ایتھوں چا تے اماں دے قدماں تے دھر۔ جنت کیندے قدماں چ؟ جی؟ نہیں۔ تسی مذاق بنایا ہے۔ جنت کیندے قدماں چ؟ کدی بیٹھے جنت دے نیڑے؟ اوئے جیوندے رہو، تسی وی حق ادا کیتا منن دا۔ انہاں آکھیا بھئی کیہڑی لوڑ ہے داء مارن دی، ایہدے چوں کدی وی نہیں بیٹھے۔ تے جتھے جنت نہیں، اوتھے روزانہ پھیرے نیں۔ تے جتھے جنت ہے، اوتھے کدی لفٹ کرائی؟ جنت اماں دے قدماں دے وچ۔ کدی کدی ماں دے قدماں تے بہہ جایا کر، اماں تیرے پیر دباواں۔ ہائے، جس ویلے اماں ٹر جاوے نا، اس ویلے اماں نہیں لبھدی۔ اس ویلے دل بڑا کردا ہے، ہائے اماں، کدی توں لبھیں ہاں، میں تیرے پیر چم لاں۔ ایمان نال دل کردا ہے، میں دسدا پیا ہاں۔ تہانوں پتہ ہے ساڈے نال بندے کتنی محبت کردے؟ اسی ایہہ ٹشو سٹیے نا، بندے ٹشو رکھی رکھدے، نہیں تے پسینے دے ٹشو کوئی بندہ کسے دے رکھدا ہے؟ ساڈے ٹشو بندے رکھدے نیں تے مینوں وی مڑ اماں یاد آندی۔ میں نا کدی اماں ہوندی، میں اپنی اماں دے کول بہندا، راتی جاندا، اماں نوں آہندا، اماں میں آ گیا، پانی گرم کر دیو، میں چاہ پینی ہے۔ بچے نال ہوندے نیں صبح شام، جیویں آکھاں، جیویں دی چیز آکھاں، جیہڑی چیز کھانی ہووے، اوویں حاضر کردے نیں، لیکن اماں نہیں لبھدی۔ اس ویلے بڑا دل کردا ہے، کدی اماں ہووے نا، بندہ لڑے۔ لڑن توں مراد کٹن نہیں، جنوں آہندے نیں نخرے کرنا۔ میں نہیں کھانا، لوڈ وکھاوے، میں نہیں کھانا، ٹھڈا ہے۔ تے اماں آکھے، میں ہور گرم کر لیاواں؟ لے تسی باہلا انج کر چھڈیا، میں کوئی نہیں کھانا۔ حالانکہ پتر نوں پتہ ہوندا صحیح ہے، پتر ماں دے اگے جان کے لوڈ کردا ہے، ایہہ لوڈ ہی دوبارہ نہیں لبھدے۔ میری وی امی آہے، انہاں سانوں پڑھایا ہے، ساڈی بڑی انہاں خدمت کیتی ہے۔ جدوں اسی پڑھ رہے ہاں، اس ویلے ساڈی اماں دنیا توں پردہ۔ اوہ آہندے نا، مالی باغ نہیں ویکھن دیندا پیا، آئیاں جدوں بہاراں۔ ہیں؟ انہاں سانوں پڑھا پڑھا کے، میں بالکل ایڈا سارا سی، میرے ابا جی فوت ہو گئے، بھائی ایڈے سن، میں اس توں وی چھوٹا سی، ساڈے ابا جی وصال فرمائے۔ سانوں ساڈی امی نے پڑھایا ہے توڑ ایم اے تک، سارا پڑھا کے جدوں اسی پڑھ لیا، جدوں اسی گڈیاں لئیاں نیں، دوجے دن ساڈی امی پردہ فرما گئی۔ ایہہ اللہ تعالیٰ دی مرضی ہوندی، ایہہ اللہ تعالیٰ دی رضا اور اوندا رنگ ہوندا ہے۔ اوہ کسے نوں ویکھن دیندا ہے، کسے نوں نہیں ویکھن دیندا۔ دعا کیتا کرو، مولا برکتاں دے، دولت دیاں نہیں، روحانیت دیاں۔ مولا سکون دے۔ سکون پیسے نال نہیں ملدا۔ منبر تے بیٹھا، پیسے نال سکون نہیں ملدا۔ سکون اللہ دی رحمت نال ملدا ہے۔ بڑے بڑے پیسے والے نیں تے گولی کھا کے سوندے نیں، نیندر نہیں آندی، لیکن بڑے بڑے غریب نیں، اوہ ایتھے ہی انج کردے نیں۔ تے ایہہ سکھ نصیباں نال لبھدے نیں۔ تے جنہاں مگر تسی پھردے ہو نا، جانو لوگ، I don't live without you, feeling brought، اوہ کی لکھدے نیں، فیلنگ، اگلا میں لفظ نہیں بولدا، تینوں سمجھ آ گئی۔ Heart broken. Status لا کے ہارٹ بروکن۔ کی ہویا ہے؟ شاہ جی میں بڑا پریشان ہاں۔ کی ہویا ہے؟ یعنی بیلی رس گیا۔ مینوں اک بندہ آیا تے آہندا جی منے گل کرنی۔ میں کہیا یار ایتھے ہی کر۔ جنے جی منے کرنی۔ میں کہیا اچھا جی کرو۔ جنے جی میرا بیلی رس گیا۔ تے میں کہیا مڑ؟ جنے شاہ جی میں اماں کولوں پیسے لیندا سی بھئی مسیتے دینے نیں۔ میں مسیت دے ناں تے پیسے لے کے لوڈ کریندا، مڑ وی رس گیا۔ میں کہیا ہن اوندا رسنا بندا ہے کہ توں رب نوں داء لینا کڑمیا، ایہناں ساریاں چھڈ دینا ای۔ جے نہیں چھڈنا تے محمد عربی نہیں چھڈنا۔ میرے بیلیاں، میں آخری جملے بول کے تقریر دا اختتام کرن لگا۔ ساڈے بابے بڑیاں سوہنیاں گلاں تے متاں دس گئے نیں۔ ساڈے بابے کہندے نیں، جیہڑے کہندے سی مراں گے نال تیرے، تے اج انہاں وی بازیاں ہاریاں نی، جیہڑے دید نوں ترسدے دنے راتیں، تے اج انہاں وی جھولیاں بھاریاں نی۔ تے جدوں خزاں نے چمن وچ وال کھولے، تے پنچھی اڈ گئے مار اڈاریاں نی۔ محمد بوٹیا جھوٹا ای جگ جگ سارا، تے کملی والے دیاں سچیاں یاریاں نی۔ میرے بیلیاں سارے چھڈ کے ٹر جاندے نی۔ جیہڑے تینوں کہندے نیں تیرے بغیر ساڈا دل نہیں لگدا، منبر تے بہہ کے دسدا پیاں، تینوں چھڈ کے سارے ٹر جان گے۔ جے نہیں جان گے تے آمنہ دا لال تینوں چھڈ کے نہیں جائے گا۔ ساڈے بابے بڑیاں سوہنیاں گلاں سانوں دس کے گئے نیں۔ ساڈے بابے کہہ گئے نیں، سدا نہ باغی بلے بلبلے، تے سدا نہ باغ بہاراں، تے سدا نہ بابے حسین جوانی، تے سدا نہ صحبت یاراں۔ بلبل باغ چمن دے اندر تے آلھنا رہی سی بناندی، اجے نہیں چڑھیا توڑ محمد تے اڈ گئی اے کرلاندی۔ او جیہڑا مینوں میسج کردا، او کیہڑا اے؟ اجے عمران مینوں آہندا، جلدی آؤ۔ شکر کر میں لیٹ آیا، جے میں جلدی آ جاندا تے 2 گھنٹے تاں پہلاں ہی پار ہو گئے ہونے آ۔ اللہ دے ہر کم وچ حکمت ہوندی اے سوہنیا۔ کدی وی ایسا مسلمان نہ بنیں، میرے جملے دل تے لکھن والے، کہ تیری ذات لوکاں نوں دکھ ملے۔ ایسا مسلمان بن کہ تیری وجہ توں لوکاں نوں سکھ ملے۔ پتہ نہیں کدھر ٹر جانا، کوئی پتہ ہی؟ ساڈا اک رشتہ دار عزیز سی دور دا، کل او فوت ہوئے نیں۔ نوجوان سی، بڑا سوہنا سی، بالکل نوجوان سی، بڑا سوہنا سی۔ انج 2 دن تاپ چڑھیا تے قبر دے وچ اپڑ۔ سوہنیا، پتہ نہیں کس دن ٹر جانا۔ ایسا مسلمان نہ بن تیرے تے نبی رنج ہو جان، بلکہ ایسا بن کہ میرا نبی تینوں ویکھے تے نبی ویکھ کے فرمان، میرا نوکر آوندا پیا۔ میرا کون آوندا پیا؟ نوکر آوندا پیا۔ اک دن تیرے تے میرے نبی دا دل کیتا کہ کعبے دے وچ جا کے نفل پڑھاں۔ حضور دا کی کیتا؟ دل کیتا کہ کعبے دے وچ جا کے کی پڑھاں؟ نفل پڑھاں۔ سرکار نفل پڑھن گئے۔ کعبے دا مالک ابو جہل اے، کعبے دی چابی وی ابو جہل کول اے، کعبے the control وی ابو جہل کول اے۔ جدوں حضور گئے، ابو جہل دے چمچے، جیندا ناں سی عثمان بن طلحہ، اس آکھیا بھئی پورا پنڈ اندر ٹر جاوے، پورا پنڈ زیارت کر لوے، تسی کعبے دے اندر نہیں جا سکدے۔ کہ تسی کعبے دے اندر جا سکدے؟ گل بڑی سنن والی اے۔ انہاں کہیا کعبے دے اندر جا سکدے؟ اسی تہانوں کعبے دے اندر نہیں جان دینا، تسی اتھوں ٹر جاؤ، تسی ساڈے شریک ہو۔ جیویں تسی کردے ہو نا شریک، کہ بھئی ایہہ جی ساڈے شریک نیں، او آہندے نیں جی تہانوں نہیں جان دینا، تسی ساڈے شریک ہو۔ حضور نے بڑا واری آکھیا یار جان دیو، انہاں آکھیا نہیں جان دینا۔ انہاں آخر کار نبی پاک نال بدتمیزی کر کے، برے لفظ بول کے حضور پاک نوں حرم وچوں باہر کڈھ دتا۔ جدوں حضور کعبے دی حدود توں باہر جا رہے نیں، حضور اک جملہ بولیا۔ میرا نبی فرماندا، عثمان، اک وقت آئے گا، ایہہ کعبہ میرے کول ہووے گا، کعبے دی چابی وی میرے کول ہووے گی۔ او کافر بول کے آہندا، لو خاں، چابی تہاڈے کول ٹر جانی اے، اسی مر جانا بھئی چابیاں تسی لے لینیاں نیں۔ انہاں کہیا، ساڈی بڑی گل بات اے، ساڈی نام اے، ساڈی عزت اے، ساڈی ریسپیکٹ اے، ایہہ چابیاں ساڈے کول رہنیاں نیں تے قیامت تک رہنیاں نیں، کوئی چابی لے نہیں سکدا، ساڈی عزت بڑی اے۔ کیا تسی عزت مکا کے مڑ چابی لینی اے؟ جدوں اس نے عزت دی گل کیتی نا، تیرا تے میرا نبی فوراً بولے۔ میرا نبی فرماندا، عثمان، میں تہاڈیاں عزتاں مکین نہیں آیا، بلکہ میں تہانوں عزتاں دین آیا۔ ایہہ جملہ دل تے لکھن والا اے تے میرا دل کردا اے جملہ ہر گھر اپنے تختی تے لکھا کے اپنے گھر لاوے کہ ساڈا نبی فرماندا اے، میں عزتاں دین آیا، عزتاں مکین آیا۔ سانوں کسے غریب دی دھی دی غلطی لبھ جاوے، اسی کی کرنے آں؟ اور کجھ تاں ایڈے کمینے نیں نوجوان، او لڑکیاں نال گل کردے نیں ویڈیو کال تے، او ریکارڈ کر کے سٹیٹس لا چھڈدے نیں۔ صرف لوکاں نوں ایہہ شو کراندے نیں کہ ہم بڑے وہ ہیں۔ میں آکھاں جناب، بندے اوتھوں ہی ویکھ کے آہندے نیں بھئی حرام دا اے۔ کدی وی کسے اتھے پھل نہیں گھتے بھئی بڑا سوہنا کردا پیا۔ جیہڑا وی تکے آہندا، حرام دیا کڈے کوڑے کم کردا پیا۔ وقت کم ای، جملے مختصر، حضور اتھوں ٹر گئے۔ تقریباً 15-16 سال لگ گئے اس گل نوں۔ کتنے سال لگ گئے؟ 16 سال لگ گئے۔ حضور نے مکہ فتح کیتا۔ حضور مکے دی صحن چ آئے۔ حضور دے سامنے پورے عرب دے کافر پیش کیتے گئے۔ حضور انہاں کولے گل پچھی اے، تسی دل تے لکھ لینی۔ میرا نبی فرماندا، تسی مینوں بڑا تنگ کیتا ہے، تسی میرے نال بڑا ظلم کیتا ہے، اج میرے کول ٹائم آ گیا ہے، تسی سارے میرے ماتحت ہو، تہاڈا دل کی آہندا ہے کہ بھلا ہن تہاڈے نال میں کی سلوک کراں گا؟ حضور دے ہن ماتحت پورا۔ فرمایا، تسی کی آہندے ہو کہ تہاڈے نال میں کی سلوک کراں گا؟ کافر بول کے آہندے نے، سانوں پتہ ہے، اسی بھاویں ظلم کیتا ہے، تسی سانوں معاف فرما چھڈنا ہے۔ تسی سانوں معاف فرما چھڈنا ہے۔ میرا نبی فرماندا ہے، انتم الطلقاء، جاؤ میں تہانوں ساریاں نوں معاف فرما چھڈیا۔ جدوں معاف کیتا، آخری جملہ تقریر دا، تے تقریر ختم۔ بھائی جی میرے ول نہ سٹو، آکھو سبحان اللہ۔ حضور نوں کعبے دیاں چابیاں دتیاں گئیاں۔ ایہہ پرانا دور سی، جدوں کوئی شہر فتح ہوندا سی نا، تے فیر اس شہر دیاں چابیاں تے انہاں دے ہارے جیہڑے ہوندے سی نا، کنجیاں شاریاں ہر شے انہاں دتیاں جاندیاں ہیاں۔ حضور نوں پورے عرب دیاں ہر شے دتی گئی، سرکار عرب تہاڈا ہو گیا ہے، مکہ وی تہاڈا ہے تے ایہہ مکے دیاں چابیاں وی تہاڈیاں۔ حضرت علی حضور دے کول کھلوتے نیں۔ آپ فرماندے نیں، یا رسول اللہ، ایہہ چابیاں اسی نہ رکھ لویے؟ اگے حاجیاں دی ڈیوٹی کھانے پینے دی وی ساڈی اے، تے مگروں کعبے دی وی ساڈی ہو جاوے گی۔ جیہڑا جملہ سمجھے بولے، دوجا نہ بولے۔ میرا نبی فرماندا، علی، ایہہ چابی اسی نہیں رکھنی، اوہنوں سد جیہڑا مینوں چابیاں نہ آیا دیندا۔ اوہنوں اسی انج کرنے آں۔ اسی تاں آہنے آں بھئی جیہڑا سانوں کوئی شے نہ نا دیوے، کوئی سکوٹر منگیا نہ دیوے، اسی نواں لے کے تے انہاں دی گلی جا کے جان کے ہارن مارنے بھئی جناب اسی آپ لے لیا، ہن دسو۔ ساڈے سٹائل ہور نیں، میرا نبی ہور ویندا آیا۔ حضور فرماندے نیں، علی اوہنوں سدو جیہڑا مینوں چابیاں نہ آیا دیندا۔ اوہنوں سدیا گیا، اوہ ڈردا ڈردا آیا۔ میرے نبی نے اوہدی بازو پھڑی نا، بازو پھڑ کے اتے چابیاں دھریاں۔ جیہڑا جملہ سمجھے بولے، دوجا چپ رہوے۔ میرا نبی فرماندا، عثمان، توں مینوں چابیاں نہیں نا دتیاں، جا میں تینوں قیامت تک دے چھڈیاں۔ توں مینوں چابیاں نہیں دتیاں، میں تینوں۔ ایتھے اک شعر ہے جیہڑا وارث شاہ صاحب لکھیا، اوہ میں سنا چھڈنا تے توں آہندے وی رہو نا بیلیا، تے میں ہن بس کر چھڈ۔ آکھو سبحان اللہ۔ میرے نبی دے غلامو، ساڈے بابے بڑیاں سوہنیاں گلاں کر کے گئے نیں۔ وارث شاہ صاحب فرماندے نیں، کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں تے چونے دار حویلیاں ڈھہندیاں نیں۔ ویلے اوکھڑے سوکھڑے لنگھ جاندے تے گلاں سجناں دیاں کھڑیاں رہندیاں نیں۔ ویلے اوکھڑے سوکھڑے، گلاں سجناں دیاں۔ کوئی گلاں کھلار جاؤ، کوئی چنگے کم کر جاؤ، کوئی انج دیاں عادتاں چھڈ جاؤ کہ تسی ٹر وی جاؤ، بندے مگروں بہہ کے تہانوں یاد کرن، ہاں، اوہ انج آہندا ہوندا ہئی، اوہ انج کردا ہوندا ہئی۔ اللہ تہانوں خوشیاں رکھے، اللہ تہانوں برکتاں دیوے، اللہ حضور دے دین دا پیار دیوے۔ وما علی الا البلاغ المبین۔ لو جی، اک ہو گیا جی۔ تسی دسو بھائی جان کی ہے؟ میری موجودگی چ پڑھنا ہے؟ جتنے جیہڑا میں اطلاع پیا آندا ہے نا، میں کی آکھاں؟ آندا جی سلطان باہو دا اک شعر سناؤ۔ میں تھکا پیاں لیکن سنا چھڈنا۔ سنو، میرا کی گناہ ہے؟ میرا کی گناہ ہے؟ ذرا مینوں وی تے دسو، میں وی تھک گیا۔ کتنا ٹائم ہو گیا؟ نعرۂ تکبیر۔ ہاں، تساں تاں لیٹ نہیں ہو گئے، اللہ خیر کرے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ لہو وی پیتی جاندے او، حج وی کیتی جاندے او۔ دسو بھلے شاہ نوں لوکو، ایہہ کی کیتی جاندے او؟ بھائی جان۔ پھٹ دلاں دے سیندے نہیں۔ ایتھے ہی۔ ہائے، ہائے، ہائے۔ بلھے شاہ مرید ہون گے۔ ہائے، ہائے۔ نعرۂ رسالت۔ بلھے شاہ مرید ہون گے۔ تے جدوں اپڑے نا، ساڈے بندیاں نہ کوئی مرید ہون دا پتہ ہے تے نہ ساڈے پیراں نوں پیر ہون دا پتہ ہے۔ بلھے شاہ گیا سی مرید ہون، تے جدوں اپڑے نا، اگے جیہڑا بیٹھا ہے اوہ ارائیں ہے۔ کون ہے؟ ارائیں۔ تے کم کی کردا ہے؟ بیٹا بیٹھ جاؤ۔ کم کردا ہے وصلاں دا، پنڈیری پٹدا ہے تے ویچدا ہے، لیکن اندر دی حالت وی بدلدا آیا۔ تسی آہندے اوندا مرید ہونا ہے جیندا رنگ بڑا چٹا ہووے، داڑھی بڑی سوہنی ہووے، شلوار بڑی لمی ہووے، قمیض وی لمی ہووے، چادر ڈھیر اچی ہووے، تے داڑھی وی ڈھیر وڈی ہووے، تے رنگ وی چمکارے مارے، اوندا مرید ہونا ہے۔ میں کہا نہیں، اسی چمکارے ویکھ کے نہیں مرید ہونا، اسی جتھے وی ہونا ہے محمد مصطفیٰ دا پیار ویکھ کے مرید ہونا۔ چمکارے تاں انڈیا والے اداکار وی بڑے ماردے، پر بندہ اوتھے مرید ہو پوے، بھئی جناب سوہنے بڑے ہو، سانوں اپنا مرید کر لو۔ شکل ویکھ کے نہیں مرید ہونا، جتھے وی ہونا ہے میرے نبی دا پیار ویکھ کے مرید ہونا ہے۔ سمجھ آئی؟ بلھے شاہ ہوری اپڑے، شاہ عنایت بیٹھے نیں، انہاں کہیا، کون ہے تے کدے آیا ہے؟ انہاں کہیا، جی میں سید عبداللہ شاہ تے المعروف بلھے شاہ مرید ہون آیا۔ انہاں کہیا، اتھوں ہی پچھاں ٹر جا۔ آئی پیر۔ اج کل کوئی امیر بندہ مرید ہو جائے تے پیر آہندے نیں، بسم اللہ، اٹھو اٹھو، بیٹھو، کھولو تے دیسی چوچا وی کرو۔ بھئی تکڑی سامی ہے، نوٹ دے جاسی۔ اوہ وی کڑمے جاندی واری 10,000 پھدا چھڈدے نیں تے پیر تے مرید رل کے پھسے پئے ہوندے۔ نہ پیر مرید نوں سمجھا سکدا ہے، نہ مرید پیر نوں سمجھا سکدا ہے۔ حج وی کیتی جاندے ہو تے لہو وی پیتی جاندے ہو۔ بلھے شاہ ہوری گئے تے انہاں کہیا، نکل اتھوں، دوبارہ نہ آویں۔ بلھے شاہ سیانا آیا، اوہ ٹر گئے۔ کجھ دناں بعد مڑ آئے۔ انہاں پچھیا، کون ہے تے کدے آیا ہے؟ بلھے شاہ فرماندے نیں، جی میں کون ہاں، ایہہ پچھن آیا۔ آئی مرید، میں کون ہاں؟ ایہہ میں پچھن آیا کہ میں کون ہاں۔ انہاں کہیا، لگ جا۔ بلھا کی جانے میں کون، بلھا کی جانے میں، نہ میں مومن وچ مسیتاں، نہ میں پاکاں وچ پلیتاں، نہ میں وچ کفر دیاں ریتاں، نہ موسیٰ نہ فرعون، بلھا کی جانے میں کون۔ آپ جیہڑی ایہہ گل کر گئے نا، تسی انہاں نوں سمجھیا ہی نہیں۔ فقیر سی تے گل بڑی ڈاڈھی کر گیا ہے۔ اوہ آہندا ہے بھئی کیہڑی مسیت؟ شمر وی مسیت وچ تریا ہے، یزید وی جمعہ تاں پڑھیندا رہیا، کم کردا رہیا، لیکن لعنتی مڑ وی ہویا ہے۔ آپ فرماندے ہیں، کوئی ایہو جیہا کر جا بھئی جیہڑا تینوں ویکھے، تینوں ویکھ کے آکھے نبی دا نوکر جاندا پیا۔ میں بندیاں نوں اکثر دسنا کہ تیری داڑھی، جبہ، دستار نہ دسے توں نبی دا نوکر ہے، تیرا بول دسے نبی دا نوکر ہے، تیرا کردار دسے نبی دا نوکر ہے۔ اک بزرگاں دے بارے آندا، امام محمد بن حسن الشیبانی، آپ گلی چوں گزرے نا، تو آپ نوں ویکھ کے اک عیسائی بی بی نے کلمہ پڑھ لیا۔ اوہ بی بی بڑی مذہبی سی تے بڑی پرانی ہوئی۔ انہاں بیبیاں آکھیا، نی کڑمی اے، توں کیوں دین توں ٹر گئی ایں؟ توں تاں سانوں ڈکنی اے بھئی نہیں پڑھنا، تے ہن توں ہی اوتھے ٹر گئی ایں۔ اس آکھیا، جدوں تہانوں پتہ ہے بھئی میں سیانی وی ہاں تے عقلاں والی وی ہاں، جے میں دین چھڈ کے اوتھے گئی ہاں تے کسے گل پچھے گئی ہاں۔ انہاں کہیا، سانوں وی دس۔ تے مائی بول کے آہندی ہے، اکو گل نے مینوں نبی محمد دا کلمہ پڑھن تے مجبور کیتا ہے، جے نوکر ایڈا سوہنا ہے تے نبی کڈا سوہنا ہووے گا؟ جے نوکر ایڈا سوہنا ہے تے نبی کڈا سوہنا ہووے گا؟ بلھے شاہ مڑ مرشد کولوں بیٹھے، رنگ لگے۔ اک دن مرشد پنڈیری پیا پٹدا ہے تے بلھے شاہ پچھدے نیں، استاد جی، اللہ کیویں لبھدا ہے؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، خطیب عرب و عجم، خطیب ملت اسلامیہ، جناب قبلہ، ہزاروں دلوں پر راج کرنے والی ہستی، عالمی شہرت یافتہ خطیب پاکستان حضرت علامہ المولانا بھائی احباب، جگہ دیں بیٹھنے کے لیے، مہربانی فرمائیں۔ جہاں پہ کھڑے ہیں وہیں بیٹھ جائیں، بچے پیچھے ہٹ جائیں بھئی، جہاں پہ کھڑے ہیں وہیں بیٹھ جائیں۔ میں تہہ دل سے اپنی پوری، بھائی احباب بیٹھ جائیں، بھائی احباب بیٹھ جائیں، بھائی احباب بیٹھ جائیں۔ بھائی جتنے پیچھے کھڑے ہیں، مہربانی فرمائیں، بیٹھ جائیں۔ خطیب ملت اسلامیہ، جی ٹھیک۔ خطیب ملت اسلامیہ، خطیب عرب و عجم، عالمی شہرت یافتہ خطیب جناب قبلہ حضرت علامہ المولانا، لاکھوں ہزاروں کروڑوں دلوں پر راج کرنے والی ہستی، میری مراد سرزمین سیالکوٹ سے ہمارے معزز مہمان، کسی بھی تعارف کے محتاج نہیں، جناب قبلہ حضرت علامہ المولانا۔ بھائی کیمرے والے کیمرہ بند کر دیں، مہربانی فرمائیں، اگر ناراض نہ ہوں۔ میں آپ کو تہہ دل سے اپنی پوری لالیاں کی ٹیم سے، بھائی محمد غلام شبیر بھٹی صاحب، بھائی محمد رضوان بھٹی صاحب، بھائی محمد شعیب بھٹی صاحب، جناب بھائی محمد عمران بھٹی صاحب اور آپ کے دیگر برادران، تمام کو، تمام کی جانب سے میں قبلہ حضور کو خوش آمدید، اہلاً و سہلاً، مرحبا، چشم ما روشن، دل ما شاد۔ پوری آپ ماشاءاللہ گواہ بیٹھے ہیں، جو احباب کھڑے ہیں، مہربانی فرمائیں۔ جتنے بھی ہمارے آنے والے مہمان ہیں، تمام کو ہم خوش آمدید کہتے ہیں۔ اگر آپ بھائی ناراض نہ ہوں۔